الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أهل بيته وأهل سنته وعلماء ملته وأولياء أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین. یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن ثناؤک ما کان حقہ بعد از خدا بدرگتوئی قصہ مختصر. امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مرہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. با آواز بلند درود پاک پڑھو صلاۃ و سلام. مل کے پڑھو صلاۃ و سلام. مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحبک یا رحمت للعالمین. حمد و ثنا تو بعد نہایت ہی قابل صد احترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں اور بالخصوص مہمانان ذی وقار حضرات اور بانیان محفل بالخصوص خورشید گجر صاحب اور برادرم حافظ تنویر صاحب اور دیگر آبتے رفقا، بڑی محبت بڑی عقیدت بڑی اخلاص جنہ ساتھیاں نے بڑی محنت اور بڑی محبت اور عقیدت نال اج دی اس محفل پاک دا انتظام و اہتمام فرمایا. بالخصوص جد الانبیاء شیخ الانبیاء 40,000 نبیاں دے باپ حضرت ابراہیم علیہ السلام آپ دے ذکر خیر واسطے جو اہتمام کیتا گیا جس انداز نہ کیتا ہے اللہ تعالیٰ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اللہ قبول فرمائے اور قبول فرما کے انہاں ساتھیاں نو اجر عظیم عطا فرمائے. اگر ساتھی تکلیف محسوس نہ کرو تے چند ساتھی اے جگہ پر کر دو. وہ ساتھی جڑے بولن چالن والے نے خاموش نہیں جنہاں نو اللہ تعالیٰ زبان دیتی ہے اپنے ذکر واسطے اور ذکر مصطفیٰ واسطے اے اگلی جگہ مکمل پر کر دو. بڑی مہربانی تاکہ ماحول بن جائے محفل پاک دا. اساں ذکر سیدنا ابراہیم علیہ السلام کرنا ہے حضور دے دادا جان دا ذکر
ویکھو نا جدو کسے کولو کچھ منگنا ہوئے منگتا دروازے تے آندا ہے نمبردار دے دروازے تے آ جائے کسے چودھری دروازے تے آ جائے کسے ایم این دروازے تے آ گیا تگڑے بندے تے منگتا دروازے تے آئے تے او دے وڈیاں دا واسطہ پاوندا ہے کہ کچھ مینوں عطا کر واسطہ پاوندا نا بھی تینوں تیرے بھئی وڈیاں دا واسطہ کچھ عطا کر اج اساں اپنے نبی کولوں منگنا ہے تے واسطہ سونے دے وڈیاں دا پاونا ہے اگر تہاڈا ذہن ہوئے تو نبی پاک دے دادا جان دا ذکر آپ نے انج سننا جویں سنن دا حد اور میں کوشش کراں گا اپنے ناقص سے ذہن دے مطابق جو کچھ آپ حضرات واسطے میں اپنے دامن چ لے کے آیا کوشش کراں گا کہ انشاءاللہ تعالی میں بڑی محبت بڑی عقیدت اور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال لبریز آپ حضرات نو گفتگو اس انداز نہ سنائی جائے کہ جدوں اٹھو تواڈیاں اکھاں دا وضو بھی ہو جائے اور تواڈے لمحے رات دا جاگنا اللہ قبول بھی فرما لے تو میرے ذمے جو گھر والے دی طرف حکم ہے کہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خیر کرنا ہے کیونکہ عید الاضحیٰ گزری ہے آپ حضرات نے قربانی دا گوشت ڈٹ کے کھادا ہے پر مینوں نظر نہیں آ رہا نظر ادو ہونا جدو گج کے تسا سبحان اللہ آکھنا پتہ چلے بھئی ماشاءاللہ اے کھاندے پیندے بندے بیٹھے نے تو گزارش کرنا چاہنا اسے مناسبت دے نال بڑی حکمت عملی نال ساتھیاں نے مینوں کال کیتی کہ قاری صاحب تسا موضوع میلاد بھی بڑا سنیدا ہے سرکار دا ذکر سننے تے سننا بھی چاہیے لیکن آج دی تقریر اندر خطاب اندر تساں حضور دے دادا جان دا ذکر کر لیا اگر جی حضرت کھل کے کہہ دے سبحان اللہ دوسری فرمائش جڑی گھر والے طرفوں میں ساتھیاں دی طرفوں کہ تساں کیونکہ محرم شریف اگوں آ رہا ہے آخر تے اگر وقت ہویا تو انشاءاللہ کربلا دی تپ دی شرح والا حضرات نو لے کے جانا ہے تاکہ ماحول بن جائے تو انہوں یاد ہوئے کہ وہ محرم شریف آ رہے ہیں تو تقریر بلا تمہید حضرت ابراہیم علیہ السلام وہ شخصیت نے ایک تے اللہ نے عہدہ نبوت عطا فرمایا اور دوسرے مقام پہ اللہ نے پیارے ابراہیم علیہ السلام دے بارے ارشاد فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا کہ صرف ابراہیم میرا نبی نہیں یہ میرا یار بھی یہ میرا صرف نبی نہیں یہ میرا یار بھی اور پھر اس یار دے بارے اللہ نے قرآن پاک جو باتاں کیتی ہیں سورہ مریم پڑھ کے ویکھو 16واں پارہ ہے اللہ سانو سمجھن دی قرآن پاک نو بالخصوص سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے تو سمجھ کے وہی پڑھتا ہے جدے سینے اندر مدینے والے دا پیار ہو یہ گل یاد رکھیں اللہ نے سورہ مریم اندر 16واں پارہ ہے اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ سونیا کتاب دے اندر حضرت ابراہیم نو یاد کرو کی کرو یعنی اللہ فرماندا ہے سونیا مجمع چ بیٹھ کے یاراں چ بیٹھ کے ابو بکر بیٹھا ہے حضرت عمر فاروق بیٹھے نے عثمان غنی بیٹھے نے علی بیٹھا ہے کملی والے آپ سارے تیرے غلام رنگ دا کالا بلال بھی بیٹھا ہے انہاں وچ بیٹھ کے ذرا خلیل دیاں گلاں تے کر یعنی نبی نو حکم پیا ہوندا ہے سارے نبیاں دے امام حکم پیا ہوندا ہے سونیا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم ذرا ابراہیم دیاں گلاں کرو یاد کرو پیارے ابراہیم نو میرے آقا نے عرض کیتی یا اللہ کیوں یاد کرنا ہے کوئی وجہ تے ہونی چاہیے بھئی ابراہیم نو یاد کیوں کرنا ہے فرمایا سونیا پہلی وجہ ہے انہ کان صدیقا نبیا اس واسطے یاد کرنا ہے کہ میرا نبی سچا ہے یعنی جنہاں نے میں موضوع سخن دیتا ہے انہاں دا یقین ہے کہ اے سچا نبی دیاں گلاں ہونیاں چاہیے سمجھ لگی جے نا اللہ دلیل پیا دیندا ہے اس واسطے پیارے خلیل دیاں گلاں کرو اس واسطے پیارے خلیل نو یاد کرو یاراں چ بیٹھ کے کرو کلیاں کرو کتاب اندر کرو مدینے والے انہوں یاد کرو اس واسطے کہ میرا سچا نبی ہے وعدے اندر بھی سچا ہے کردار اندر بھی سچا ہے نبوت اندر بھی سچا ہے میری یاری اندر بھی سچا ہے سونے اعمال اندر بھی سچا ہے ہر انداز اندر میرا ابراہیم سچا ہے کہ سونے سچیاں نو یاد کرنا چاہیے جڑا سچا ہوئے انہوں
یاد کرنا چاہیے. یہ اللہ نے حضرت ابراہیم دے بارے فرمایا اور پھر قرآن پاک صرف حضرت ابراہیم دے بارے نہیں ارشاد کیتا گیا کہ حضرت ابراہیم نو یاد کرو. دوسرے مقام پہ اللہ فرماندا وَذْكُرْ فِي الْكِتَابِ موسیٰ, سونے حضرت موسیٰ کلیم اللہ نو بھی یاد کرو. وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس, حضرت ادریس نو بھی یاد کرو. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل, سونے حضرت اسماعیل نو بھی یاد کرو. تھوڑا جا اچھی آکے سبحان اللہ قرآن سن کے. شیر انشاءاللہ تعالیٰ پڑھے جان گے اور پڑھاں گے بھی ضرور. جتھے لگیا کہ سنن دے قابل ہے وہ سنو گے انشاءاللہ. لیکن ایک گل یاد رکھیا جی, شیر سن کے سبحان اللہ نام ہی آکھنا تے کام چل جانا. لیکن جدو قرآن سنو تو ضرور آکھیا کرو سبحان اللہ. تھوڑا جا اور کہہ دو سبحان اللہ. میں گرد کرنا ہونا بندہ بندیاں چ بیٹھا ہوئے شرم لا کے بندے دا پتر بن کے آکھے نا سبحان اللہ. کی آکھے بولو, یہ دا معنی اللہ تو پاک ہے, اللہ تو پاک ہے. تے اللہ پھر سن کے آندا فرشتے اج ویکھیا جے دودم چک اندر, یہ چھوٹا دودم ہے جی, چھوٹے دودم میں چک چ کسی عاشق نے خورشید گجر نے محفل سجائی ہے, میرے بندے کٹھے ہوئے نے. تے انہاں بندیاں وچ ایک بندہ ہے جن نے مینوں پاک کہہ چھڈیا ہے تے شرم لا کے پاک آکھیا ہے, تے شرعام آکھیا ہے, شرعام آکھیا ہے, شرم لا کے پاک آکھیا ہے, تے بڑی اچھی شاری مینوں پاک آکھیا ہے. تے فرشتیو ویکھ لو اس بندے نو, میں ہن چاہنا جنے بندیاں چ بیٹھ کے شرم لا کے مینوں پاک آکھیا ہے, ہن میں چاہنا اونوں سر دے والاں تو لے کے پیراں دے ناخنا تک انج دا پاک کر دیاں جویں ماں دے رحم وچوں اج پیدا ہویا. جدا ذہن ہے کہ میں پاک ہو جاواں سجا اتبار کٹ کے آکھے سبحان اللہ. بھئی توجہ, وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل, سونیا پیارے اسماعیل نو بھی یاد کرو. ہن بھئی لوگ آندے نے بھی کیوں یاداں مناؤندے ہو, مرن والے نو یاد کرنا نہیں چاہیے. بھئی کیوں یاد مناؤندے ہو؟ بھئی اسی نے پوچھ رب کولوں, رب آندا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم, یاد کرو پیارے خلیل نو مرتا ہو گئیاں دنیا تو چلے گئے ہیں. اللہ فرماندا ہے انہوں یاد کرو. کیوں کرو؟ انہو کان صدیقا نبیا, بے شک دنیا تو چلے گئے انہوں یاد کرو. وَذْكُرْ فِي الْكِتَابِ موسیٰ, بے شک اللہ دا نبی موسیٰ بھی چلے گئے, حضرت موسیٰ علیہ السلام بھی چلے گئے. اللہ فرماندا ہے انہوں بھی یاد کرو. حضرت وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس, حضرت ادریس نو بھی یاد کرو. وَذْكُرْ فِي کتاب اسماعیل, پامے اسماعیل دنیا تو چلے گئے نے, مدینے والے آئے انہوں بھی یاد کرو. عقیدہ سن لیا دے پھر اگے گل ٹوراں گے, لچھے دار تقریر کرنی مینوں بڑی آوندی, لیکن آپ 15 منٹ برداشت کریا جی. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل, یاد کرو پیارے اسماعیل, پامے دنیا تو چلے گئے نے. اج لوگ آندے نے بھی کیوں یاداں مناؤندے ہو, کیوں یاداں مناؤندے ہو, کیوں مرن والے نو یاد کردے ہو. کدی تسی اپنا داتا دی یاد, کدی خواجہ دی یاد, کدی حضرت بابا فرید الدین دی یاد, کدی حضرت پیارے اپنا مہر علی دی یاد, کدی غوث جلی دی یاد, کدی 11ویں والا, کدی 12ویں والا. میں نے سانو کی پوچھنا ہے, پوچھ رب کولوں جڑا یاندا پامے ابراہیم دنیا تو چلے گئے نے, کرو یاد انہاں نو. پامے موسیٰ علیہ السلام چلے گئے, کرو یاد انہاں نو. پامے حضرت ادریس دنیا تو چلے گئے, کرو یاد انہاں نو. پامے حضرت پیارے اسماعیل دنیا تو چلے گئے, انہاں بھی یاد کرو. میں کہ جان والیاں دیاں یاداں مناونا اللہ دا حکم ہے, اللہ دا حکم ہے. بھئی سوال پیدا ہوتا ہے, مولانا تساں آکھیا بھی یاداں مناؤ, قرآن آندا ہے, اللہ تے نبیاں دے بارے آکھیا تے تسی ولیاں نو بھی یاد کر دیو. اللہ تے نبیاں دے بارے آکھیا یاد کرو نبیاں نو, تسی ولیاں دے بارے اعلان کر دیو. میں نے کہ اللہ نے صرف نبیاں دے بارے نہیں آکھیا, اللہ نے ولیاں دے بارے بھی آکھیا کہ انہوں یاد کرو تے یاد رکھو. وہ کتھے لکھیا جی؟ میں کہ سورہ مریم پڑھ, سورہ مریم پڑھ. اللہ دا قرآن جتھے آندا نبیاں نو یاد کرو, اوتھے میرے رب نے اعلان کیتے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم, پامے بشر بنی اسرائیل دی اے ولیہ سیدہ مریم, اینو بھی سونے یاد کرو اس واسطے کہ میری سچی ولیہ ہے. بچیاں دیاں یاداں منانا اللہ دا حکم بھی ہے اور مصطفیٰ کریم دی سنت بھی ہے. یہ گل سمجھ آ گئی ہے بھئی؟ ولیاں نو بھی یاد کرنا اور نبیاں نو بھی یاد کرنا, جان والیاں نو یاد کرنا, اے اللہ دا حکم ہے اور میرے نبی دی سنت ہے. حضرت ابراہیم دے بارے اللہ کی فرمایا یاد کرو اس واسطے میرا سچا نبی. یہ بولو سچا نبی, کردار اندر اعمال اندر ہر انداز نہ میرا نبی اے سچا ہے. اور پھر اللہ فرمایا کہ او نبی ہے, او نبی جنہوں میں 40,000 بیٹے عطا کیتے نے, سارے نبی, سارے نبی
نبی سونیا انہوں اس واسطے بھی یاد کرنا ہے یہ 40,000 نبیاں دا باپ ہے یہ کملی والیا ایسا میرا نبی ہے لجپالا جنہیں گھر میرا بنایا ہے تے گھر وچ میلاد تیرا سجایا ہے جیڑے تینوں یاد کر دے چلے گئے میرا گھر بنا کے جیڑا دعاواں منگدا چلا گیا ہے ربنا بابا فیم رسولا یا اللہ گھر تیرا بنا چھڑیا ہے انہوں آباد کرنے والا حبیب تو بھیج دے سونیا جیڑے تینوں یاد کر دے چلے گئے تیرا حق بن دے انہوں تو بھی یاد کریا کر حضرت ابراہیم السلام دی تمنا سی واتخذ من مقام واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ فرماندا ہے میرا یار ہے تے یاری دا نے حق ادا کیتا ہے جے یار نے آکھیا نا کہ وچ چھال مار تے عرض کیتی یا اللہ جویں تیرا حکم یار آکھیا نا بھئی بچیاں نو چٹکیل میدان چھڈیا جویں تیرا حکم ہے جے یار آکھیا نا پنڈ چھڈ دے شہر چھڈ دے علاقہ چھڈ دے ملک بدر ہو جا یار آکھے یاری پیچھے سب کچھ قربان اے ایسا میرا یار ہے ہر امتحان حضرت ابراہیم نے امتحانات اندر لپیٹ زندگی گزاری ہر امتحان وچوں گزر کے اللہ دی بارگاہ اندر کوئی دعا کیتی یا اللہ زندگی امتحانات اندر گزاری ہے جی میں تو آکھے ہوں جو میں کردا رہا ہونی کوئی دعا ہے زندگی گزارن دا مزہ آ جائے جے میری نسل وچوں حسین دا نانا پیدا ہو جائے ایسے سن حضرت پیارے خلیل صرف ایک کو تمنا سی میری نسل وچوں آمینہ دا لال آ جائے کون آ جائے آمینہ دا تھوڑا جا اچھیا کیوں آمینہ دا لال آ جائے ایک تے میرے مصطفیٰ دی محبت سی حضرت ابراہیم دے سینے اور دوجی خدا دی محبت سی اور میرے نبی دے نا تو بھی ہر شے قربان کرنے واسطے تیار سن اور پیدا کرنے والے خدا تو بھی ہر شے پیارے خلیل قربان کر دیتی حضرت ابراہیم السلام بکریاں دا ریبڑ لیا جنگل چ نکلے سفر کر دیا نکلے بکریاں دا ریبڑ پیا چڑھدا ہے فرشتے عرض کیتی یا اللہ تیرے یار نو اج اساں آزماونا ہے ویکھنا ہے تو آنا میرا یار ہے میرا یار ہے میرا یار ہے ذرا آزما کے تے ویکھیے یاری کنے کو پکی ہے اج کل تے ایسے یار ہوندے نے ایک سی دو سیٹاں ہن بس بندہ بیٹھا ہوے نا تے کنیکٹر آ جائے تے جان کے اکھاں نال دا بند کر لیندا مینوں کرایہ دینا نہ پے جائے لیکن ایسی یاری نہیں حضرت ابراہیم دے بارے فرشتے عرض کیتی یا اللہ آزماونا چاہنے فرمایا جاؤ آزما لو فرشتے آئے حسین و جمیل صورت بن کے جبریل آئے بشری لبادہ پا کے آئے خوبصورت ترین چہرہ لے کے پیارے جبریل آئے سرکار دے سامنے آپ بکریاں ریوڑ پہ چراندے نے آگے نہ قریب کھلو کے آپ نے تسبیحاں پڑھیاں سبحان ذل ملک والملکوت تسبیحاں پڑھیاں تو حضرت ابراہیم نے سنیاں سن کے تے آپ نے فرمایا اوے تیری زبان وچوں بڑا سونا لگا میرے یار دا ذکر میرے یار دا ذکر بڑا ہی سونا لگا ہے آن والا آندا جی پھر حضرت ابراہیم فرمایا ایک باری پھر میرے یار دا نام لویں نا گل سمجھنی جی ایک باری پھر میرے یار دا نام لے اور وہ جواب سنیا دے حضرت جبریل امین عرض کردے نے سونیا اگے لیا سی اپنی مرضی نال تھوڑا اچھی آکھو سبحان اللہ اگے لیا سی اپنی مرضی نال ہن تساں کیتی ہے فرمائش کہ میں دوبارہ لواں تے ہن میں مفت یار دا نام نہیں لینا یار دا نام تاں لواں گا پہلے دسو تساں مینوں دینا کی ہے حضرت جبریل ڈیمانڈ کی تھی دسو مینوں دینا کی ہے یار دا نام لینا دسو کی دینا ہے آپ نے فرمایا کی پوچھنا یار کی تو لینا ہے آلہ پڑھیں دے کر تو میرے یار دا نام ایک باری لے ادھا اجڑ میں بکریاں دا تیرے نام لکھ دیاں گا دیکھنا ادھا اجڑ لے جا حضرت جبریل امین نے پھر تسبیح پڑھی ادھا اجڑ لیا تے ٹر پئے جان لگیا میرے خلیل نے حضرت پیارے ابراہیم علیہ السلام نے آواز دی تھی تھوڑا جا اونچی آکھیو سبحان اللہ لو جی گل لگ پئی ٹر میں انشاءاللہ تعالی ترتیب نہ موضوع ایسا انشاءاللہ ریکارڈنگ کروا کے جاواں گا گلی گلی کوچے کوچے لگایا جے انشاءاللہ مزہ نہ آئے جڑے دینے جے واپس لے لیا جے میں اے ذہن بنا کے آیا کہ اج دا موضوع جڑا ریکارڈنگ لسانی ساؤنڈ سسٹم والیاں کرنا ہے انشاءاللہ تعالی لاجواب موضوع ہوے گا آپ حضرات نے اگر توجہ نہ سنیا اور اگر سبحان اللہ اچھی آکھی تو پھر انشاءاللہ گلاں بڑیاں پائیدار اور انشاءاللہ سونیاں سونیاں مٹھیاں گلاں ہون گی پیار نہ کھل کے آکھو سبحان اللہ میں نے پتہ چاہندے ہو کہ مولوی شور کدو لائے گا ایڈا کوجا بھی میں نہیں جے میرا پتر کوجا نہیں تے میں بھی کوجا نہیں سمجھ لگی جے نکاح جا ماشاءاللہ 7ویں سپارہ حفظ کردا پیا میں نے کدی محفل تے لے کے نہیں آیا ساتھی ساڈے تے ججا صاحب بیٹھے نے کی نا صحیح نا دا سیدھا نا دا میں پتہ نہیں سمجھ لگی جے تے نے آکھا پتر نوں نال لے کے میں کہ چل یار دے چھڑی اشتہار چ نہ آ جائے گا کوئی گل
سمجھ لگی جی ورنہ میں محفلہ تے جان نہیں دینا جی مال وال روپیہ تو نہیں حفظ کدو کرنا ہے انہیں حفظ کرو کہ میں نہ چلو پڑھ ہی جائے یہ عالم بنے گا بس تواڈے واسطے ایک ذائقہ دین واسطے لے آندا ہے کہ چل یار کدی مولویاں دے پتر بھی شریلے ہوندے ہی نہیں سمجھ لگی جی سجا تو بندہ باہر کٹ کے سبحان اللہ کہ جڑا چاہندا ہن میں ابتدا کرا ہن موضوع دی پیار نہ ذوق نہ کو سبحان اللہ حضرت پیارے امام الانبیاء نبی دے غلامو جناب جبریل امین بکریاں دا اڈا ریبڑ رہیا رسیاں پکڑیاں ٹر پہ تھوڑی دور گئے پیارے خلیل نے فرمایا جبریل جی پیارے خلیل کو موے فرمایا یار نو ازمانا ہے اوے رب دے یار نو ازماؤنا ہے سکائی ٹر چلے ہیں ادائی جڑ لے کے ٹر چلے ہیں حضرت پیارے جبریل امین الرکیتی پیارے خلیل کو موے جی میں رب دا یار آکھے انجائی ہو جائے گا حضرت پیارے ابراہیم نے فرمایا پیارے جبریل او تیری زبان چو یار دا نام سونا ہی بڑا لگا ہے اے بڑا سونا لگا ہے جبریل ایک باری پھر میرے یار دا نام لے حضرت پیارے جبریل امین الرکیتی پیارے خلیل اگے منو اتائی چڑھ دے دیتائی ہونی اگر یار دا نام لما پھر کی دیویں گا پیارے خلیل فرمایا جبریل اگے اتائی جڑ لے چلے ایک باری یار دا نام پھیر لے یاری پیچھے ہر شے قربان اے خلیل ہون میں سارا ہی جڑ تیرے نام کر دیاں گا ہن میں سارا اجڑ تیرے نام کر دیاں گا پیارے جبریل پھر میرے رب دا نام لیا پیارے خلیل نے سارا اجڑ حوالے کر دیتے ہیں امام الانبیاء نبی دے غلامو جبریل اجڑ سارا لیا ٹر پہ جدوں ٹرے پیارے ابراہیم نے آواز دے کے فرمایا او جبریل حالے رک جاؤ ایک باری پھر میرے یار دا نام لے عرض کیتی سرکار جڑا بکریاں دا اجڑ سی میں لے چلیاں ہن تہاڈے کول سوائے نبوت ہے کیے جڑا منو کچھ دینا جے کی دو گے جے میں یار دا نام لواں حضرت پیارے خلیل نے فرمایا گھبرانا حالے بڑا کچھ میرے کولے عرض کیتی سونیا کی دو گے فرمایا جبریل میرے یار دا نام لے تینو اچر چارن واسے بکریاں دا چھیڑو بھی چاہی دا ہونا ہے تو یار دا نام لے یار دے ناتے منو بھی نار لے جا ساری عمر تیریاں بکریاں چار دا روانگا بکریاں چار نواز تنو چھیڑو نہیں چاہی دا بکریاں چار نواز تنو چھیڑو نہیں چاہی دا بکریاں چار لی چرواہا نہیں چاہی دا تو میرے یار دا نام لے میں سوٹی پھڑ کے بکریاں چار نواز سے نال تیارہ نوکری دیندہ رانگا میرے یار دا نام تے لینا حضرت ابراہیم دا عقیدہ پتا کسی اگر ذہن ہوئے تو پھر محبت نہ کیا جو سبحان اللہ میں گل کرام حضرت پیارے ابراہیم دا عقیدہ سی جے کر یار دے نام دی اوے ملے سولی چوٹا لے لئیے پیشان ہٹیے نا جے کر یار دے نام دے ملن میں چولی پا لئیے ٹھا سٹیے نا جے کر پنڈ پری دی چک لئیے لگے پار تیٹھا سٹیے نا لگے پار تیٹھا بولو یار لگے پار تیٹھا
امام الانبیاء نبی دے غلاموں پیارے خلیل نے سارا اجڑ دے دیتا ہے اور آکھیا پیارے خلیل ایک باری میرے یار دا نام لے میں ساری عمر بکریاں تیریاں چار چار دا رواں گا جبریل ایک باری میرے یار دا نام لے ساری عمر میں بکریاں چار دا رواں گا نوکری دیاں گا حضرت پیارے جبریل امین مسکرا پہ فرمایا جبریل اوے مسکرایا کیوں ہے عرض کیتی پیارے خلیل جی نہ بکریاں دی لوڑے نہ بکریاں دے چھیڑواں دی لوڑے منوں پہچانو میں اللہ دی طرفوں آیا سا آسمان واسطے منوں بکریاں دی لوڑ کوئی نہیں آلو واپس رکھ لو اللہ تانوں کامیابی عطا فرمائیے حضرت پیارے خلیل نے فرمایا او جبریل بکریاں واپس نہ کری اساں یار دے ناتے دے چھڑیاں نے ہن رکھ پاویں نہ رکھ خلیل انہاں نوں کدے نہیں رکھنا یا رسول اسائیں بکریاں نہیں رکھنیاں ہن رکھ تے پاویں نہ رکھ سانوں انہاں دی لوڑ نہیں اساں یار دے ناں تے دے چھڑیاں نے اللہ فرماندا سنا جبریل آزما لے آزما لے تے کوئی یہ آزمائش ہے ہی نہیں جبریل تے آٹے چ لون دے برابر آزمائش نہیں یار نے بکریاں بھی دے چھڑیاں اپنا آپ بھی پیش کر چھڑیا ہلے تے یار کولوں سا بڑیاں آزمائشاں لینیاں ہیں اللہ جی میں چاہے آزما لے بالا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات او دی مرضی جنوں چاہے جس ویلے چاہے آزما لے وہ آزماوندا مالک اج مالک تانوں بھی آزماوندا پیا پھر آدھے 12 پہ بجدے نے بیٹھے نے اللہ زمان ہی دیا نا تے جڑے بیٹھے ہو کامیاب ہو کیونکہ او دے خلیل دا ذکر سنن واسطے بیٹھے ہو او دے خلیل دا ذکر سنن واسطے بیٹھے ہو کون حضرت پیارے ابراہیم علیہ السلام توجہ کرنا جتھے پیارے خلیل دا قدم لگ جائے پاویں پتھر ہوے واتخذ من مقام ابراہیم مصلی اللہ فرماندا حج کرن والے عمرے کرن والے اونی دیر تک تیری عبادت حج قبول نہیں ہو سکدا جنی دیر تک جتھے خلیل دے قدم لگ گئے نے اوتھے تو نفل دو نہ ادا کرے سجدہ کرنا پینے اوتے سجدہ بولو کرنا پینا سجدہ کرنا پینا امام الانبیاء نبی دے غلاموں او حضرت پیارے ابراہیم جنوں شانہ میرے نبی دیتی ہیں آپ دی ولادت با سعادت دا ویلا قریب آیا تو نمرود دا حکم نمرود اس وقت حکمران وقت دا بادشاہ بتاں دا پجاری پتھراں دا پجاری بلکہ اتھوں تک آندا آنا رب العالی میں سارے تو وڈا رب ہاں مینوں سجدہ کرو انہیں اپنے محل دے سامنے نا دو بت ایسے بنا کے کھڑے کیتے سن جنہیں شکل اپنے مرگی بنوا کے لوائی جیڑا ہے سجدہ کر کے میرے کو لائے جیڑا ہے سجدہ کر کے ایسا پلیت قسم دا بتاں دا پجاری سی پلیت قسم دا بتاں دا پجاری پرلے درجے دا کافر آندا میں خدا ماں میں سارے خدا ماں نہ بڑا خدا ماں میں ہے ہی بڑا خدا آنا رب العالی آنا ربکم العالی میں آنا ہائے پیارے خلیل دی آمن دا پھر ویلا آیا آمن دا ویلا آیا نجومیاں دسیا بھی تیرا تختہ الٹن والا ہے تیری بادشاہ ختم ہونے والی ہے ایک بچہ پیدا ہونے والا ہے یاد رکھ اگر وہ بچہ پیدا ہو گیا تیرا تختہ الٹ جائے گا انہیں کیسا پیدا ہونے نہیں دینا پہلی منصوبہ بندی اگو آپ دیکھ لو پہلی منصوبہ بندی انہیں نمرود نے کروائی 4000 ماما نو قتل کیتا گیا انہاں ماما دے بچے رحمت قتل کر دیتے گئے 4000 ماما دا خون بہایا گیا بچیاں دا بہایا گیا لیکن وہ جاندہ نہیں سی فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے ارے وہ شمع کیسے بجھے گی جسے روشن خدا کرے حضرت ابراہیم نے ہونا سے یعنی ثابت ہوتا جنہیں ہونا ہے انہیں آ کے ہی رہنا ہے آ کے ہی رہنا ہے حضرت پیارے ابراہیم علیہ السلام آپ دی والدہ محترمہ جدو پیارے خلیل رحم میں چاگے نمرود دے سپاہیاں کنوں لک لک کے رہنا چھپ چھپ کے رہنا جدو حضرت ابراہیم علیہ السلام دی ولادت با سعادت دا ویلا آ گیا سجنا ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سمار فرمایا جے ذکر رسول اندر ذکر رسول دی محفل اندر بیٹھ کے اکھ وچ اتھرو آ جن سمجھی بخش دا سامان بن گئی ہے حضرت پیارے ابراہیم دی
ولادت باسادت دا ویلا قریب آیا اج ماں چھپتی چھپاندی پہاڑی علاقے وال جنگل بیابان وال نکل آئی رات دا سمے چل دیاں پہاڑی علاقہ آیا حضرت پیارے خلیل دی ماں ایک غار چا کے لوگ کے بیٹھ گئی ولادت دا ویلا قریب حضرت پیارے ابراہیم دی والدہ محترمہ فرما دیاں نے لوگوں جدوں پیارے خلیل دی ولادت دا ویلا قریب آیا آپ فرما دیاں نے او گھڑیاں ویکھن والیاں نے آپ فرما دیاں نے جدوں سونا تشریف لے کے آیا حضرت پیارے خلیل تشریف لے کے آئے ابراہیم تشریف لے کے آئے فرمایا ہنیری غار ہر پاسے ہنیرا ہی ہنیرا ہے جدھر میں ویکھاں نیرا نظر آوندا ہے پر جدوں میرا لال تشریف لے کے آیا حضرت پیارے خلیل تشریف لے کے آئے جدوں نبی پاک دے دادا جان تشریف لے کے آئے جدوں الانبیاء شیخ الانبیاء حضرت پیارے ابراہیم تشریف لے کے آئے آپ دی والدہ محترمہ فرما دیاں نے تفسیر معالم التنزیل اٹھا کے ویکھ لے حضرت پیارے ابراہیم تشریف لے آئے آپ دی والدہ محترمہ فرما دیاں میں اکھاں نال ویکھے آئے سجے وینیاں نور کھبے وینیاں نور اگے وینیاں نور پیچھے وینیاں نور آپ فرما دیاں جدوں خلیل آئے رب دا یار آئے ساری غار نور نال روشنی ہو گئی ساری غار روشنی ہو گئی ہر پاسے نور ہی نور سجنا ذرا تصور لے کے جاؤ مدینے والی سرکار وال جدوں ادھر خلیل آئے تے غار روشن ہو جاندی ہے پھر مولوی مننا پائے گا جے رب دا خلیل آئے غار روشن ہو جاندی ہے پھر مننا پائے گا جے رب دا حبیب آئے سارا جہان بھی روشن ہو سکتا ہے خلیل آیا تے غار روشن ہو گئی حبیب آیا تے سارا جہان روشن ہو گیا امام الانبیاء نبی دے غلاموں حضرت پیارے خلیل تشریف لے کے آئے آپ نے جناب والا بیٹھیا میرا بچہ گودے چے آپ دی والدہ محترمہ فرما دیاں نے میں پیشانی چمی اینا حسین و جمیل میرا لال کائنات تے میری اکھ نے ایڈا سونا کوئی نہ بیکھیا آپ فرما دیاں میں لوکاں کولوں لوک دی چھپاندی غار چ بیٹھیاں دن چڑھیا میں اپنے بچے نو غار چ لکایا کدرے نمرود دے سپاہی نہ آ جان سجنا ماں آخر ماں ہوندی ہے اج لکا کے اپنے پتر نو حضرات محترم چھاڑیاں وچوں نکاح پٹیا سکا گھا کٹھا کر کے زمین تے بچھا دیتا او دا بچھونا بنایا اتے پیارے خلیل لٹا دیتا کدرے میرے خلیل نو روڑ نہ چپ جائے آخر ماں ماں ہوندی ہے سجنا لکھاں ساک بندے دے اوے ویچی دنیا پر نہیں ساک کوئی ماں دے ایسا کی ورگا پتر لکھ زمانے دا ولی ہوئے پر نہیں ماں دے پیران دی اے خاک ورگا پر نہیں ماں دے پیران دی پتر نو ویکھیا روڑنا چپ جائے ہیٹھا جناب والا کھا کٹھا کر کے بچھونا بنایا اتے پیارے خلیل لٹا دیتے لٹا کے جدوں غار وچوں باہر آئیاں حضرت خلیل دی ماں جدوں غار وچوں باہر آئی سجنا ذرا محبت نہ سمار فرمایا جے جدوں غار وچوں باہر خلیل دی ماں آئی دل وچ خیال آیا کوئی نمرود دا سپاہی یا جنگل دا بھیڑیا کو درندہ میرے پتر نو آ کے قتل نہ کر دے کوئی اپنا نمرود دا سپاہی میرے پتر نو قتل نہ کر جائے جنگل دا درندہ نہ کھا جائے آخر ماں سی انج روڑ کٹھے کرنے شروع کیتے انج روڑ پتھر کٹھے کرنے شروع کیتے غور دے بوے اگے رکھ دی جاندی ہے خلیل دی ماں انج رکھ دی جاندی ہے تھوڑے جے بلند ہوندے نے روڑ ڈگ پیندے نے پھر کھڑیاں کر دیے پھر ڈگ پیندے نے آخر ماں بار بار کوشش کر دیے پھر ڈگ پیندے نے روڑ چک دیے پھر ڈگ پیندے نے دیوار بنان دی دروازہ بنان دی ماں کوشش پئی کر دیے میرے پتر نو تکلیف نہ آئے روڑ ڈگ پیندے نے پتھران دی دیوار ڈگ پیندی ہے اچانک خلیل دی ماں دے دل نو ہاتھ پیے اکھاں وچ آنسو آئے اکھ کھلی ویکھیا پہاڑ دی چوٹی تو ایک پتھر آئے غار دے بوئی اگے آ کے لگے ہے خلیل دی ماں نے
نے پتھر نو ہلایا ہلیا نہیں حرکت نہیں کیتی ہن خلیل دی ماں دیاں اکھاں وچ آنسو چھما چھمے آ گئے اگے تے پتھر سی ہٹا لیندی چھوٹے چھوٹے پتھر سن جدوں پتر نو ملنی آندی ہٹا لیندی ایڈا بڑا پتھر ہٹاواں گی کیویں کدھرے میرا پتر غور وچ بند ہو کے کدھرے جان نہ دے دے پتر نہیں مل دے پتر بڑے مٹھڑے میوے ہوندے نے اج خلیل دی ماں نے روندیاں روندیاں ایک پاسے نمرود دے سپاہیاں دا ڈر ہے ایک پاسے پتر دی جدائی ہے واپس گھر آئیں دو چار دن گزرے واپس گئیاں نے غار دے دروازے اگے دل وچ خیال آیا پتھر اینو ہٹاواں کیویں خلیل دی ماں آئی پتھر اپنے آپ پیشا ہٹی ہے آندہ لوکو پیشا ہٹ کے سبق پیا دیندہ ہے آندہ جنہیں نبیاں دی ماں دا حیاء نہیں کرنا او میں پتھر نالوں بھی بدترین خلیل دی ماں نو ویندی پتھر پیشا ہٹ گیا دروازہ کھل گیا دروازہ کھلے حضرت ابراہیم دی والدہ محترمہ اندر گئیاں بیکھیا دل وچ خیال ہے میرا پتر تے بھکھا پیاسا ہن تک تے روح پرباد کر گئی ہوے گی جدوں اندر گئیاں تے آپ فرماتے میں حیران ہو گئے پتر نے انگوٹھا منہ چ پایا تے چوسدا پیا تے جے میں انگوٹھا باہر کڈیا تے وچ دودھ تے شہد دیاں اللہ نے نعراں جاری کیتیاں پڑھو اچھی آکھو سبحان اللہ آواز آئی اے خلیل دی ماں کلا تیرا ہی پتر نہیں واتخذ اللہ ابراہیم خلیل تیرا ہی پتر نہیں میرا یار بھی ہے تے یار دا یار خیال انج رکھ دے نہیں دودھ شہدیاں نہراں نے پیارے خلیل پہ چوسے نہیں حضرت پیارے ابراہیم دی والدہ محترمہ نے سینے ٹھنڈ پہ گئی میرا پتر خیر و فیت نال حضرت محترم وقت گزردا گیا خلیل دی ماں نے آندیاں رہنا ملاقات کرنی واپس چلے جانا آنا تے ملنا چلے جانا آنا تے ملنا چلے جانا حضرت پیارے خلیل ایک دن چ انی پرورش پاندے سن جنی بچہ سال چ پرورش پاندا ہے جنی پرورش سال چ بچہ پاوندا ہے حضرت پیارے خلیل انی پرورش ایک دن وچ پاوندے سن ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے وقت گزردا گیا حضرت پیارے خلیل جوان ہوندے گئے 7 سال عمر پیارے خلیل دی ہوئی تے اتنے قد آور ہو گئے انہیں سمجھ لو میں عرض کی تھی ایک دن جنہ بچہ بدھا نا تفسیر معلوم تنزیل وہاں لکھیا کہ ایک دن جنہ بچہ جنہ بدھا ہے انہا پیارا خلیل اپنا سال جنہ بچہ پرورش پاندہ ہے ایک دن چ پیارے خلیل اونی پرورش پا جاندے سن آپ سوچو کنے جوان ہو گئے ہوں گے 7 سال عمر ہوئی 7 دن آپ دی والدہ محترمہ آئیاں ویکھیا تے پتر ایڈا حسین و جمیل اینا حسین و جمیل پتر نال پیار کر دیا گلہ کر دیا حضرت پیارے ابراہیم زبان کھولی غار چو ماں باہر لے کے آئی آسمانہ بل مونگ گیا آسمانہ بل تک کیا حضرت پیارے خلیل سما ستارے چڑے نے چاند چڑے آئے پیارے خلیل نے پوچھے اماں ایک گل تے دس تیرا رب کون ہے تیرا رب کون ہے آخر میرا رب نمرود ہے میرا رب نمرود ہے بلکہ انج بھی ہوندہ ہے کہ میرا رب تیرا باپ ہے اچھا تے اماں او دا رب کون ہے آخر نمرود تے نمرود دا رب کون ہے آخر چاند دا رب کون ہے آخر سورج دا رب کون ہے آخر اماں تارے اپنا ماں بول دی نہیں تارے بیٹا حضرت پیارے ابراہیم السلام سوال کرتے گئے تے تھوڑی دیر گزری تے تارے ڈوب گئے سورج چڑھ گیا اماں سورج چڑھیا تے 10 نے ڈوبنا آخر پتر نے ڈوب جانا پچھلے ٹائم ڈوب جائے گا آپ نے فرمایا اماں جڑ چڑھ کے عزت تو بار سوال آ جائے جڑا چڑھ کے ڈوب جائے وہ خدا نہیں ہو سکتا میرا رب ہوے جنوں سوال ہے ہی کوئی نہیں جڑا چڑھ کے ڈوب جائے عزت تو بار جنوں سوال آ جائے اما وہ خدا نہیں ہو سکتا تے جنوں سوال نہ ہوے وہ میرا خدا ہے میرا رب شانہ والا ہے ایک گلہ کر دے ماں بڑی حیران ہوگی منہ تے ہاتھ رکھیا تے لے کے ٹر پے کتھے کار جدوں کار ہے نا پیارے خلیل تے چنگے جنے سن تے خوبصورت بڑے سن حسین و جمیل سن کار آئے تے چاچا کے آدر بیٹھا ہے وہ سی بتاں دا پجاری کی سی بولو بتاں دا پجاری
بت پرست بتاں دا پجاری او پتھر دے بت بناوندا سی سرخی پاؤڈر لا کے تے بازار ویچ آوندا سی اپنے خداواں نوں ویچ آونا نالے پوجا کرنی نالے ویچ آونا سودا کر کے آگے گھر دے خرچے چلاونے اور رنگ پینٹ کر رہا خداواں نوں تے حضرت ابراہیم لقد آتینا ابراہیم رشدہ اللہ جنہوں نبی بنا کے ٹورے ہدایت دے کے ٹور دے علم دے کے ٹور دے حضرت ابراہیم قریب آئے تے ویکھیا چاچے نو ویکھیا بت بنا دیاں تے رنگو روگن کر دیاں چاچا ایک کی بنانا پیے انہیں کہا پترا ساڈے خدا نے سی عبادت کرنے نہ دی ہیں عبادت کرنے نہ دی چاچا او کیڑے کم میں لگ گیا چھڈ انہاں نوں کنہاں دے پیچھے لگے اے خدا ہو سکدے خبردار چھڈ انہاں نوں آ میرے پیچھے لگ تینوں سیدھے رستے پاواں آ میرے پیچھے لگ تینوں میں سیدھے رستے پاواں حضرت پیارے ابراہیم علیہ السلام آپ نے بڑی محبت نال بڑی عقیدت نال بڑے پیار نال بہ کے نا چاچے دی گور جڑیاں گلاں کیتیاں او دا ذکر قرآن کیتا ہے او دا ذکر قرآن کیتا ہے حضرت پیارے امام الانبیاء نبی دے غلام او دا ذکر قرآن کیتا ہے قرآن نے کیویں ذکر کیتا ہے حضرت ابراہیم گل کیتی یا اباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا چاچا کناں دے پیچھے لگا ہے اے تے اپنا کچھ دے نہیں سکدے سن نہیں سکدے ویکھ نہیں سکدے غنی کر نہیں سکدے چھڈ انہاں نوں آ میرے پیچھے لگ تینوں سیدھے رستے پاواں صراطن سویا آ سیدھے رستے پاواں چاچا آندا چھڈ انہاں گلاں نوں او بھتیجیا نہ ایندیاں گلاں کر دل وچ خیال آ کیوں نہ ہوے اینوں میں نال لے کے جاواں تے ذرا اپنے رب نال ملاواں اے اپنے رب دیاں گلاں کردا ہے ایڈا سونا ہے مینوں انج لگدا جے میں میرے رب نے ویکھ لیا نا تے اینوں نوکری مل جائے گی گھر تے بارے نیارے ہو جان گے حضرت ابراہیم سینو جمیل سن گٹ پھڑیا گٹ پھڑ کے چاچا لے گیا کتھے نمرود دے محل جا کے نہ کھڑیاں کیتا تے جا کے چاچے نے سر حضرت ابراہیم نہیں جھکایا انہوں نے کہا پترا سلامی پیش کر چاچا کون ہے کہ میرا خدا ہے آپ نے فرمایا اے دے سامنے میں سر جھکاواں نہ اے نہیں ہو سکدا اے کٹ سکدا ہے پر کسے غیر اگے نہیں جھک سکدا جدوں اینی گل کیتی نا تے چاچا آندا ساڈا خدا ہے خیال کر چاچا تیرا کیڑا خدا ہے او سامنے جڑا خدا ہے او درمیان وچ بیٹھا لکھا تے سجے کھبے کون ہے دے وزیر چاچا کیسا خدا ہے جڑا آپ چول جیا وزیر سونے نے یہ پنجابی زبان ہے متا کو آ کے بھی کیڑی تفسیر چ لفظ کڈے نے یہ پنجابی ویکھن دی شکل تے ویکھ اے دے نال تے وزیر سونے نے آندا بھتیجیا کینیاں گلاں پیا کرنا ہے آپ نے فرمایا میں گلاں سچیاں پیا کرنا اے دے نال تے وزیر سونے دے اے کیڑا خدا لئی پھرنا ہے میرے خدا دے کیا کہنے تھوڑا اونچی آ کے سبحان اللہ میں قرآن پڑھا اب اے کھبے پاسے نہیں بول دے خیر سارے بولے ہو سبحان اللہ بھئی جدو اللہ دی توحید دی باری ہے سارے ڈٹ کے آکھیا کرو سبحان اللہ ایک اللہ دی وکار ساتھیوں مواحد اج نمرود دے سامنے کھڑا تے چاچے نے جواب پیا دیندا چاچا دی شکل وال ویکھ کے دے نالوں تے سونے دے وزیر نے جیڑا کو جاوے اپنی رایا نالوں کدی خدا ہو نہیں سکدا حضرت محترم حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرے رب دے کیا کہنے انہیں آکھیا چاچا آندا تیرا رب کیسا ہے حضرت ابراہیم نے فرمایا قرآن ذکر پیا کردا اللہ جمیل وَيُحِبُّ الْجَمَالَ فرمایا چاچا میرے رب دے کیا کہنے میرا رب آپ ہی سونے تے سونیاں نو پسند بھی کر دے انہیں منہ تے ہاتھ رکھیا پیارے خلیل دے کدرے سننا لوے اڈ پیچھے لے کے گھر آ گیا آندا او ابراہیم تو ساڈے بتاں دے خلاف خداواں دے خلاف گلاں کردا رہی نے ویلا نہ کر بے جدوں بندہ ویلا پے تے پھر انج دیاں گلاں آوندیاں نے آلا پھڑ تجارت کر کاروبار کر محنت کر مزدوری کر گھر دے خرچے چلاونے نہیں عرض کیتی چاچا کیڑا کام کرنا ہے حضرت ابراہیم دے ہاتھ وچ بت پکڑا کے آندا جائے نو منڈی بیچ کے آ جڑے پیسے ملنے گے گھر دا خرچہ چلے گا حضرت پیارے ابراہیم مسکرا کے فرماندے نے چاچا جڑا منڈیاں چ وک جائے خدا نہیں ہو سکدا جدے سودے منڈیاں چونو خدا نہیں ہو سکدا میرے رب دے کیا کہنے چاچا بولیا چھڈ انہاں گلاں نوں پترا گھر دا رزق چلانا لے جا جا بت بیچ کے آ حضرت پیارے خلیل نے بت پکڑیا او دے گٹے نوں رسی پا لئی او دے گٹے نوں رسی پا لئی پا کے تے موڈے تے رسی سٹی تے چاچے دے جڑا خدا سی نا او پیچھے پیچھے آپ اگے اگے او نالیاں چ ٹڈیاں لاندا ہے یعنی کشیر دیاں گلیاں چ لے کے پیارے خلیل پہ جاندے نے تے لوکی ہن خریدن واسطے اگے کھلوتے نے تیار نے بندہ کو سودا لے کے بھائی مارکیٹ کی نام بھول گیا بھائی اندیم سودا لے کے
گنڈیریاں بے شک کھانیاں میں تو جی میرے گنڈیریاں پیڑے سودا انجی وکدا نا بھائی مرود پیڑے بھاویں کیڑے پے ہون انجی ہے نا جی حضرت پیارے خلیل ہوکا کیویں دیندے نے سودے دا تھوڑا اچھی آکھو سبحان اللہ یار لوکی اپنی ماڑی شان میں چنگی کہہ کے بازار بیچنے ملاوٹ کر کے بیچ دیندے نہیں لیکن پیارے خلیل نے اعلان کی دیتا ہے اوتھے ہوکا دیتا ہے زی وقار ساتھیو نمرود دی حاکمیت دے اندر جڑیاں گلیاں سن انہاں گلیاں چ لے کے سبوت نو گسیڑ دے ٹرے جاندے نے نالے کنڈیاں کھڑکا کے ہوکا دیندے نے آندے نے ہوکا دیوے اوے وچ بازار ابراہیم ربا آنا لے لو پتی او لے لو پتی او جس دو غخی وچی جانا سودا پیا بک دے حضرت پیارے خلیل بت نو گسیڑ دے گلیاں وچ آندنے لے لو جھوٹا خدا لے لو اس بت نو جنے جہنم جانے گسیڑ دے واپس آ گئے کنے واپس لیا کسے نہ جناب مول لیا واپس لے کے آ گئے چاچے نے فرمایا او ابراہیم دا بت ویچ آئے عرض کیتی چاچا دی اس نکڑ مینوں کو لین واسطے تیار نہیں انہیں آکھیا اس بت نو انجے ہی لے کے بیچدا رہیا جویں گسیڑ دا یا انہیں ہاں چاچا جڑا جس قابل ہووے انہوں اوتھے ہی رکھی دے گسیڑ دا رہا چاچے نے غصہ آیا حضرت ابراہیم علیہ السلام دینا چہرے تے تماچا مار دیتا غصے تماچا ماریا میرے رب نو جلال آیا فرمایا خلیل پریشان نہ ہو تو میرا یار ہے یہ بھی تیرا امتحان ہے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی چاچا ایک وقت آئے گا میں توڑا چنگی طرح توڑے نہ خدا ماں دا میں ہون حساب لواں گا انہاں دا علاج کراں گا ان دی پوچھ پرتیت چنگی طرح کراں گا وقت آن دے پیارے خلیل جان دے صلی اللہ علیہ نبی نے ایک وقت تو وقت قریب آیا کہ انہاں دے نا علاقے چ میلہ لگدا سی میلہ اس دور چ میلہ لگدا اج میں اج کل لوگ نہیں ساڈے کہہ چھڑ دے بھی فلانا دا میلہ فلانے بابے دا میلہ نہیں ساڈے عرس نے ساڈے میلے نا ہندوؤں دے سکھاں دے کافراں دے مسلماناں دے میلے نہیں لگدے مسلماناں دے عرس ہوندے عرس یعنی اسی خوشی کرنے ہاں اس دن جس دن اللہ دا ولی دنیا تو جاندا ہے اسی خوشی اس بات دی کرنے ہاں کہ اے چنگے کم کر چرس تے بھنگ پیندا نہیں گیا دورے کھڑکاندا نہیں گیا بے نماز نہیں گیا قرآن دا تارک نہیں گیا اے بے ایمان ہو کے نہیں گیا بلکہ غلامی دا محمد عربی دی غلامی دا پتا گل وچ پا کے گیا ہے اس واسطے اج دے دن ایک کامیاب ہویا تاں سی عرس منا کے جشن مناونے میلے نہیں عرس یار او تو لگدا سی میلہ رچ کتے دی لڑائی گھوڑیاں دا ناچ ککڑے کدو لڑانے تتر بٹیرے دوڑانے آ ٹگے بجاونے ٹگیاں دا ناچ یار او دن آیا نا سارے اکٹھے ہو کے نا اے میلے تے چلے سن مردودی یہ سارے میلے تے چلے حضرت پیارے خلیل نوں پتہ چل گیا بے نہ ہن جانا ہے تے ہن میں جانا تے نہ دے خدا جانا جان لگیا چاچا آندا ہے ابراہیم او پتر سارا دن تو ایتھے ساڈے خداواں دے خلاف بولدا رہنا آ تینوں نظارے وکھا کے لے نظارے بکھا کے لئی آدھا سی میلے تے چلے ہیں تینوں نظارے بکھا کے لئی ہن پیارے خلیل دا جواب سن کے تو سبحان اللہ نہ آکھیا تقریر آپ چھڑ دینی ہے حالے تقریر شروع نہیں ہوئی شروع کرنی ہے بھائی ندیم آندا جی قاری صاحب محبت نال حضرت ابراہیم دی شان سنانی تے جے سنوا تیار ہو پھر سناواں گے آخر تانوں سرکار دا ذکر سناواں گے انشاءاللہ کربلا ول لے کے جا لیکن تھوڑا ذوق چاہیے کھل کے پیار نہ کو سبحان اللہ حضرت پیارے ابراہیم نوں دعوت نامہ آیا چاچا آندا پترا تینوں نظارے بکھا کے لیا میلہ لگ دے تینوں میلہ بکھائیے نظارے بکھائیے حضرت ابراہیم نے چاچے دے سینے تے ہاتھ مار کے فرمایا چاچا کیڑیاں نظاریاں دی گل پیا کرنے مینوں رچ کتے دی لڑائی ویکھن دی لوڑ کوئی نہیں گھوڑیاں دا ناچ ویکھن دی لوڑ کوئی نہیں مینوں ٹگیاں دی دوڑ ویکھن دی لوڑ کوئی نہیں مینوں رچ کتے دی لڑائی ویکھن دی لوڑ کوئی نہیں مینوں ککڑاں دی لڑائی تے بٹیریاں دی لڑائی ویکھن دی لوڑ کوئی نہیں تو اے نظارے وکھانا چاہنا ہے چاچا جا چلا جا میں نہیں جانا میں تے گھر بیٹھا یار دے نظارے ویندا رہنا وا تے گھر بیٹھا یار دے اے نظارے ویندا رہنا اے سارے چلے گئے انہاں دی عادت سی کہ بت خانے جاندے سلامی پیش کردے سن مٹھائیاں دے ڈبے رکھ کے جاندے سن کہ بت خانے چڑھاوا چاڑ کے جانا لڈواں دا اے سارے جناب والا چڑھاوے چاڑ کے ٹر گئے حضرت ابراہیم علیہ السلام زی وقار ساتھیو وقت آیا اپنے کلاڑا موڈے تے رکھیا اور چل دے بت خانے آ گئے تالا کھول کے اندر گئے جدوں سارے بت چھوٹے تو چھوٹا تے وڈے تو وڈا بت
बुत वजूद है जदी बकार साथियों बुत खाना भरिया पिया है कल्ला मुवाहिद अल्लाह नु मनन वाला कल्ला मुसलमान इमामुल अंबिया नबी दे गुलामों अज आके बुत खाने दे अंदर हर जनाबे वाला उन्हां दे झूठे खुदा नु वेखिया बुतां नु वेखिया बड़े बड़े हसीनो जमील अज बुत जनाबे वाला मिट्टी दे पत्थर दे बने अज सामने वेखे हजरत प्यारे खलील ने एक बुत दे सामने बड़े बुत दे सामने जाके आखिया ओ यार लड्डुआं दा अपना डब्बा पिया इनू ना तुसा खोलिया ते ना खादा ये कौन खाएगा खांदे क्यों नहीं डब्बा खोलिया खोल के बड़े बुत दे सामने कीता ओए खा ला तेनू भुख लगी होवेगी पर ओ मिट्टी दे बुत किवें खान या बातिली माता बुदू माला यस्माउ वला युबसिरु वला युगनी अनका शैया आपने फरमाया खा लो किसे नहीं खाता फिर आपने फरमाया चलो नहीं खाना ते फड़की पैनी हो मैनू भुख लगी है मैनू ही खवा दियो पर ओ किवें हरकत करन कर कुछ नहीं सकदे हर बुत दे सामने डब्बा कीते किसे खाता नहीं हर बुत नू आखिया मैनू खिलाओ किसे खिलाया कोई नहीं हजरत इब्राहिम अलैहिस्सलाम नू जलाल आ गया जलाल आया कुलाड़ा मोढे तो लाया किसे दा हाथ कोई नहीं किसे दा पैर कोई नहीं किसे दा नक कोई नहीं किसे दा कान कोई नहीं ओ बुत खाने नू प्यारे इब्राहिम ने ऑपरेशन थिएटर बना दिता सारे बुतां दे कान हाथ पैर वड के किसे दी गर्दन किस दा सिर तन नालों जुदा कीता एन जमीन ते सट के जेड़ा बड़ा बुत सी ओदे मोढे ते कुल्हाड़ा रख दिता ओनू आखिया कुछ नहीं कुल्हाड़ा रख के घर वापस आ गए जदों सारी दुनिया मेला देख के वापस आई ओ चलदे आउंदे सन ते बुत खाने आके सलामी पेश करते सन जांदियां भी ते वापस आउंदियां जदों सारे इकट्ठे बुत खाने आए अपने खुदावां दा ऑपरेशन वेखिया सिर ते हाथ रख के आंदे ने ओ साडे खुदावां नू अज किन्ने मारिया है नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी हैदरी हजरत प्यारे इमामुल अंबिया नबी दे गुलामों प्यारे इब्राहिम ने सारे बुतां दा ऑपरेशन कीता है जदों सारे आए सिर ते बाहर रख के रोन लग पे आंदे ओ साडे बुतां दा इलाज किन्ने कीता किन्ने ऑपरेशन कीता किन्ने सट्टां मारियां ने किसे दा नक कोई नहीं किसे दा हाथ कोई नहीं किसे दे पैर कोई नहीं किसे दी गर्दन कोई नहीं किसे नु मार मार के प्यारे इब्राहिम ने टुकड़े कर दिते बजरी बना छड़िया हजरत इब्राहिम घर सन इधर जनाबे वाला सारे आए ये साडे बुतां नाल किन्ने अपना काम कीता है हजरत मुहतरम कबाल बुलंद उन्हें आख्या कोई मुंडा जिदा ना इब्राहिम जेड़ा साडे खुदावां दे खिलाफ बोलदा रहिंदा है मैनू शक पैंदा है उन्हें ये काम कीता होवेगा सारे चलदे चलदे प्यारे खलील कोल आ गए आके प्यारे खलील नू पुछदे ने ओ इब्राहिम तू साडे खुदावां दे खिलाफ बोलने साडे रब्बां नू तू मारिया इन्हां खुदावां नू तू मारिया हजरत प्यारे खलील ने फरमाया ओ गल सुनो मेरी आन वालियो मैनू पे पुछदे हो ए साडे रब्बां नू तू मारिया ओ वेखिया जे उन्हां कीता की आखे सानू ते नहीं पता फरमाया उन्होंने पूछ लेना सी रोज तुसी मिठाइयां दे चढ़ावे चढ़दे हो सकदे छोटिया ने बड़े रब कोलों लड्डू मंगे होण मिठाइयां मंगियां होण ओए बड़े ने छोटिया नू नहीं दिते ते छोटे हथी पै गए होण इन्हां एक दूजे नू मारिया होवे तां जख्मी होए ने उन्हां आखिया इह ते हरकत नहीं कर सकदे आपने फरमाया फिर मैनू क्यों पुछण आए हो ओ जिन्हां नू अपने खुदा मनदे हो ओनू क्यों नहीं जाके पुछ लेंदे साडे खुदा जी तुहानू किन्ने मारिया है मैनू पुछण आ गए भी उन्होंने तू मारिया फरमाया तुहाडे एडे पहुंची सरकार खुदा ने जिन्हां दी मैं मुरम्मत कीती है तो सबर च आपने फरमाया उन्होंने को नहीं पुछ लेंदे वो नहीं दसदे कि सानू किन्ने मारिया जाओ जाके पुछो रब्बो तुहानू किन्ने मारिया हुण सारे दंद खट्टे हो गए आंदे ने प्यारे इब्राहिम गल ए तेनू पता है ये बोल नहीं सकते ये सुन नहीं सकते दस नहीं सकते फरमाया फिर इसे तो तुहाडे ते ओ फिर अफसोस है तुहाडे ते किन्ना दे पिछे लगे हो खबरदार छड्डो इन्हां नू आओ मेरे रब नू मन्नो बारे ने हारे हो जाणगे किन्ना पिछे लगे जेड़े बोल नहीं सकते जिन्हां मारो ते दसदे नहीं भी किन्ने मारे हैं बोलिया उन्हां पिछे लगे एक गल्लां दे विच एक जना बोलिया उन्हें कहा गल सुनो इब्राहिम की शिकायत नमरूद तक लैके जाओ ये साडे खुदावां दे खिलाफ बोल रहा है जो बंदा वेखो ना दलील ना दे सके किसी गल दी ते फिर हत्थी पैण आउंदा जदों दलील ना दे हत्थी पैण आउंदा उन्हें पैरे खलील नूं पकड़ लिया
پکڑ کے تے نمرود دے کٹارے چلا گئے اوتھے لے گئے لو جی او گل کر لگا جڑی گل تو سنو گے لطف آ جائے کلا مواحد تے نمرود دے چمچے تے کڑچے ہزاراں وچ کلا ہن مناظرہ لگا کرنا تھوڑا اٹھیا کہ سبحان اللہ میں پھر درد دے ویڑے جانا تو انہوں مناظرہ سنا دئیے حضرت ابراہیم السلام آئے نا ویکھ کے انہاں کہا جی یہ ساڈے خدا ماری تذلیل کردا ہے تے بہت سو سلامت سانو اساں اکھاں نہ ویکھیا اور کناں نہ سنیا کہ ساڈے خداواں دے خلاف بولدا ہے تے اج نے حد کر دتی ہے ساڈے سارے خداواں دی چنگی مرمت تے چنگا آپریشن کر دتی نمرود نے سننے کہا ہاں بھائی تیرا نام کیا آپ نے فرمایا میرا نام ابراہیم میرا نام کی ہے ابراہیم انہوں نے کہا بھئی تو کڑے خدا نو مننا ہے آپ نے فرمایا میں اس خدا نو مننا جن نے تینوں پیدا کیتا ہے آندہ آنا ربکم الاعلی میں سب نالو اعلی رب منو کی نے پیدا کیتا ہے آپ نے فرمایا اس رب نے پیدا کیتا ہے جن نے منو پیدا کیتا ہے جنہیں کائنات نو پیدا کیتا ہے زمین و آسمان شجر و حجر جنہیں پیدا کیتے ہیں آندہ میں رباں آپ نے فرمایا جے تو رب ہے نا پھر کام کر کی کام آپ نے فرمایا میرا رب تے اوے میرا رب اوے یحیی و یمیت و احیی و امیت میرا رب ماردا بھی ہے تے میرا رب زندگیاں بھی دیندا ہے میرا رب زندگی بھی دیندا ہے تے موت بھی دیندا ہے انہوں نے یہ کام تے میں بھی کر لینا انہوں نے قیدی منگائے دو ایک نو سزائے موت سی ایک نو چھوڑنا سی جنوں چھوڑنا اولی تون لا دیتی تے جنوں سزائے موت سی چھوڑ دیتا آندا ویکھ میں زندگیاں بھی دینا تے موت بھی دینا آپ نے مسکرا کے فرمایا تینوں زندگی تے موت دے فلسفے دا پتہ ہی کوئی تینوں زندگی دے موت دے فلسفے دا پتہ ہی کوئی نہیں انج کر ایک گل کم کر اگر تو کام کر جائے تینوں خدا من لما آپ نے فرمایا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ إِلَى الْمَغْرِبِ میرا رب اوے جڑا مشرق والے پاسے سورج کڑدا ہے تے مغرب والے پاسے غروب کردا ہے غروب کردا ہے اگر تو رب ہے تے پھر مغرب والے پاسے سورج طلوع کرتے مشرق والے پاسے غروب کر یہ کر جائے تینوں خدا من لما انہیں جملہ پیارے ابراہیم نے بولیا علماء فرماندے نے اس شاکہ نے مصطفیٰ فرماندے نے کہ حضرت ابراہیم نے جڑا جملہ بولیا بہت بڑا بولیا کہ اگر تو سورج کٹ دے مغرب والے پاسے ہوں تو میں تینوں خدا من لما خدا من لما تے حضرت ابراہیم السلام نے جملہ بولیا ہے مغرب والے پاسوں جڑا خدا اپنا سورج کڈے او خدا ہے میں مان لواں گا عقیدہ یہی سی نا پیارے ابراہیم دا حضرات محترم گزارش کرنے والی بڑی پیاری بات ہے بڑی لذیذ بات ہے بڑی لطیف بات ہے کہ حضرت ابراہیم دا عقیدہ سی اگر مغرب والے پاسوں سورج کٹ دے تے میں نو خدا مان لواں گا ثابت ہوندا جڑا کٹ دے او خدا ہے مغرب والے پاسوں جڑا چڑھ جائے او خدا ہے مینوں دس علی دی گود میرا نبی آرام کر دے اثر قضا پئی ہوندی ہے اثر قضا پئی ہوندی ہے اکھاں میں تھرو نے حضرت مولا علی دے گرم گرم تھرو میرے نبی دے مکھڑے تے پے گئے فرمایا علی سارے جگ نو چپ کران والے اج رونا کیوں پیا ہے عرض کیتی سونے اثر جاندی پئی ہے اثر قضا ہو گئی میرے مصطفیٰ نے فرمایا تو میرے ادب واسطے مینوں جگایا نہیں میرے راہ میں خلل نہیں پایا علی تیرے ادب دا مول پا دینا کملی والیا کیویں فرمایا علی محمد عربی تیری کو دیچے 10 قضا پڑھنا چاہنا ہے یا ادا پڑھنا چاہنا ہے قضا پڑھنا چاہنا یا ادا پڑھنا چاہنا ہے عرض کیتی آقا تواڈے ہوندے قضا پڑھنا کیویں ہو سکدا ہے فرمایا علی ہن ذرا نظارے ویکھ جی ادا پڑھنی حضور نے انگلی دا اشارہ کیتا حضرت ابراہیم فرمایا سی سورج مغرب والے پاسوں چڑھ دے میں خدا من لواں گا میرے نبی اشارہ کیتا ڈبیا سورج مغرب والے پاسے اینڈ اشارہ کیتا سورج باہر آیا مغرب والے پاسوں باہر آیا میں نہ مولانا پھر سنیاں دا حوصلہ من حضرت ابراہیم علیہ السلام آکھن نمرود نو اگر مغرب والے پاسوں سورج چڑھ دیں تینوں خدا من لواں گا سنیاں دا اج بھی حوصلہ ہے او ساڈے نبی نے مغرب والے پاسوں چاڑھیا ہے اج بھی اسی آنے مصطفیٰ مصطفیٰ ہی ہے خدا خدا ہی ہے اسا نبی نو نبی منیا خدا نہیں منیا اسی آنے مصطفیٰ مصطفیٰ ہی ہے خدا خدا ہی ہے اے دا مصطفیٰیت ثانی کوئی نہیں او دا خدائیت ثانی کوئی نہیں اے دا مصطفیٰیت اپنا ثانی کوئی نہیں او دا خدائیت ثانی کوئی نہیں اسی اد بھی نبی نو نبی منیا حالانکہ ساڈے نبی مغرب والے پاسوں چار چھڑے آئے اتنے بڑی تحقیق تو بعد مفسرین اکرام نے کل لکھی بڑی پیاری
انہاں کیا پیارے خلیل نے جدو انی گل کیتی کہ فین اللہ یاتی بالشمس من المشرق الى المغرب، میرا رب مشرق والے پاسوں چڑھدا ہے تو مغرب والے پاسوں چڑھ من لواں تے جے اگوں جواب الٹا آ جاندا کہ نمرود کہندا بھی تو ایڈا جڑے رب نو تو مننا ہے، اگر تیرا رب مغرب والے پاسوں چڑھ دے، تیرا رب چاڑے ہم مغرب والے پاسوں، تیرا رب چاڑے تے پیارے خلیل نے آسماناں ول منہ کیتا، خیال کیتا یا اللہ جے اگوں مینوں کہہ چھڑدا کہ تیرا رب چاڑے مغرب والے پاسوں، تیرا رب چاڑے مغرب والے پاسوں، تیرا رب چاڑے تے فرمایا پیارے خلیل واتخذ اللہ ابراہیم خلیلا، اساں تینوں یار آکھے ہر آزمائش تو کامیاب ہوئے، ہر آزمائش چوں کامیاب ہوئے، ہر امتحان چوں کامیاب ہوئے، تو یاری دا حق ادا کیتا ہے، اساں بھی یاری دا حق ادا کرنا سی، ابراہیم اشارہ تیرا ہی ہو جانا سی، سورج اساں چاڑ دینا سی، سورج مغرب والے پاسوں اساں چاڑ دینا۔ پیارے خلیل نے حضرات محترم جدو ویکھیا نا سوال کیتا مغرب والے پاسوں چاڑن جوگا ہے نہیں سی، فبوہت الذی کفر، پھر بوتھا بند ہو گیا، منہ بند ہو گیا۔ تو انہوں پتہ جدو بندہ دلیل نہ کو دے سکے تو پھر لڑنا ہوندہ ہے، آندہ ہے گل سنو دو بندے ایسے ہیں مینوں مشورہ دیو، یہ ساڈے خداواں نے خلاف بولدا ہے، اینوں اپنا سزا کی دتی جائے۔ ایک بولیا انہاں کافراں وچوں حضرات محترم اقرار بن عطیہ، ایدا نام سی اس کافر دا، آندا ہے میں تے آکھاں گا اینوں آکڑ ساڑ کے راہ کر دیتا جائے تاکہ عبرت دا نشان بن جائے۔ دوسرا بولیا عطیر دا نام سی کافر دا، آندا میرا مشورہ ہے یہ ہوئی میرا مشورہ ہے اینوں ساڑ کے راہ کر دیتا جائے۔ حضرات محترم آگ واسطے لکڑیاں کٹھیاں ہوئیاں پیارے خلیل واسطے، لو جی ہن درد دے ویرے چلیے پھر تانوں کربلا ول لے کے جانے ہیں، توجہ کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام واسطے لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں، عورتاں نے منتاں منیاں، 40 دن تک پونیاں کٹدیاں رہیاں، روئی کٹدیاں رہیاں، پونیاں کٹ کے بیچدیاں رہیاں، اودیاں لکڑیاں خریدیاں۔ پیارے خلیل واسطے چیخا تیار ہوئی، پھر آگ لگائی گئی، 40 دن تک آگ بلدی رہی، اینی تیز آگ حضرت امام الانبیاء نبی دے غلاموں تفسیر معالم التنزیل بانیاں لکھے اینی تیز آگ آسماناں نوں پہ چھوندی ہے، جیڑا پرندہ اتوں لنگدا ہے روز تو کے زمین تے ڈگ پیندا ہے، اینی تیز آگ پیارے خلیل نوں چکن سٹن واسطے اشارہ ہویا۔ شیطان نے کیا نمرود لاگے جائیں گا آپ سڑ جائیں گا، انج کر منجنیک بنا یعنی کو گلیل بنا جدے بیچ رکھ کے پیارے خلیل نوں سٹیا جائے تو بچ جائیں گا۔ انہیں آکھیا ٹھیک ہے، منجنیک بنائی گئی، بیچ پیارے خلیل نوں بٹھایا۔ اچانک نمرود نوں خیال آیا اے جاندا سی یہ نبی نے بچ جانا ہے کافر پر جاندا سی یہ نبی نے بچ جانا ہے، انہیں بچ جانا ہے، کیوں نہ ہوئے میں دماغ دا تیز سی۔ انہیں آکھیا بھی گل لے خلیل دی قمیض اتارو، قمیض اتاری، اپنی قمیض پا دیتی، اپنی قمیض پا دیتی کہ چلو جی آگ چو بچ بھی گیا نا تو میں آکھاں گا میری قمیض دی کرامت ہے، میری قمیض دی کرامت ہے۔ وہ قمیض پا دیتی گئی، پیارے خلیل نوں آگ میں سٹن لگے، اے دی بچی سی جوان ہے، اے دے محل ایک بہت بڑا مینارہ سی، اونچا مینارہ، اس مینارے تے کھڑی، ادا باپ بھی کھڑا، دو میں کٹھے کھلوتے نے تے منجنیک حکم کیتا گیا بیچ نو بٹھایا جائے، ابراہیم نو آگ ول سٹیا جائے۔ ادھر پیارے خلیل نو منجنیک وچ بٹھایا، حوراں دیاں چیخاں نکل گئیاں، غلمان تڑپ گئے، فرشتے عرض کردے نے یا اللہ تیرا کلا مواحد دنیا تے کوئی اس وقت مسلمان نہیں، کلا مسلمان ہے ابراہیم، تیرے نام لین والا ایک کوئی مواحد، یا اللہ اگر بھی ختم ہو گیا تیرا نام لین والا دنیا تے موجود نہیں رہنا، یا اللہ تیرا خلیل منجنیک وچ بیٹھ گیا ہے، انہاں ظالماں کے سٹ دینے، یا اللہ تیرا خلیل پیا جاندا ہے۔ فرمایا خبردار فرشتیوں منظر ویکھو، جے نے یاری دا حق ادا کیتا ہے اے دا رب بھی یاری دا حق ادا کر دے گا۔ تڑپ گئے حور و غلمان، تڑپ گئے، رہ نہ سکے فرشتے، رہ نہ سکے۔ جدو منجنیک وچ لگے نہ سٹن، جبرائیل امین آئے، بھئی تھوڑا جا اچھی سبحان اللہ کھو، بھئی اگر تھوڑی جی اجازت ہوئے تو وچ میں نبی اپنے دا ذکر کرنا ایتھے کرنا بندا ہے، ایتھے تھوڑا اشارہ دینا بندا ہے، ورنہ موضوع تو میں سجے کھبے جان والا آدمی، لیکن جتھے ٹچ بندا لاؤنا چاہیے۔
ਜਿੱਥੇ ਗੱਲ ਬਣਦੀ ਉੱਥੇ ਲਾਉਣੀ ਚਾਹੀਦੀ। حضرت ابراہیم السلام منجنیق تے بیٹھے لگے سٹن، جبریل امین آ گئے، تھوڑا اچھی آکے سبحان اللہ۔ حضرت پیارے جبریل امین آ کے کھڑے ہو گئے، فرمایا پیارے خلیل مینوں جان دیو۔ فرمایا میں ہاں جاننا، تو اللہ دا فرشتہ نوری فرشتہ، تیرا نام جبریل ہے۔ فرمایا جے جان دیو تے میری پرواز نو بھی جان دیو، میرے مقام نو جان دیو، میرے عہدے نو جان دیو۔ فرمایا تیری عظمت، تیرا مقام، تیرے عہدے نو جاننا۔ عرض کیتی سونیا میں سدرۃ المنتہا دا راہی ہاں، سدرۃ المنتہا تے میرا مقام ہے، میں اوتھے جا سکنا جتھے تسی بھی نہیں جا سکدے۔ اگر پیارے خلیل کو تواڈے دل وچ خیال ہے کو پیغام دینا نیلی چھت والے نو، پیارے خلیل حکم کرو میں پیغام دے کے آواں گا، اینا پیغام دے تواڈا پیغام دے کے آواں گا، تسی اوتھے نہیں جا سکدے جتھے میں جا سکنا۔ پیارے خلیل نے میرا وجد آندا ہے مسکرا کے آکھیا ہوے گا، او پیارے خلیل اج مینوں آ کے بڑے جاندیاں ویکھے تے آ گئے تے آ کے آنا پیا اوتھے میں جا سکنا جتھے پیارے خلیل تسی نہیں جا سکدے۔ او جبریل انہاں گلاں نو یاد رکھی، انہاں باتاں نو یاد رکھی، انہاں گلاں نو لکھ لے۔ ایک وقت ایسا ہی آنا ہی، ایک وقت ایسا ہونا ہے میری نسل وچوں حسین دا نانا پیدا ہی ہونا ہے، زہرا دے بابے جانی آنا ہی، میری نسل وچ آمنہ دے لال نہیں آنا ہے، عبداللہ دے جانی آنا ہے، غمخوار رسول ہی آنا ہے، لجپال رسول ہی آنا ہے، سارے نبیاں دے امام نہیں آنا ہے، اے کملی والے لجپال نہیں آنا ہے۔ اج تو جاننا پیا میں اوتھے تک جا سکنا جتھوں تک خلیل تو نہیں جا سکدا۔ اے خبردار انہاں گلاں نو یاد رکھی، ایک وقت آنا ہے او آمینہ دے لال نے تینوں آکھنا ہے او جبریل ویکھ لے اوتھوں تک تو بھی نہیں جا سکدا جتھوں تک آمینہ دا لال جا سکدا ہے۔ وہ اج مینوں آنا پیا کل میرا پوترا تینوں آکھے گا تے کیویں آیا ہے؟ سونے اگر حکم کرو تے پر ماراں تے اگ بجھا دیاں۔ فرمایا کوئی لوڑ نہیں پر مارن دی، نہیں تکلیف نہ کر، آپ آیا یار دا ٹوریا آیا ہے، سونے بعد تہاڈی تکلیف دیکھی تے آپ ہی آ گیا۔ فرمایا پھر تیری سانو لوڑ کوئی نہیں، سانو لوڑ نہیں، تو چلا جا، میں جانا میرا یار جانا ہے۔ پانی والا فرشتہ آیا، سونے اللہ کا حاجہ کا حکم کرے کو حاجت ہے تے میں پانی برساواں، سونے میہ پا دیاں اگ بجھ جائے گی۔ فرمایا آپ آیا یار دا ٹوریا آیا ہے۔ عرض کیتی سونے بعد تہاڈی تکلیف ہے کہ آپ ہی آ گیا۔ فرمایا خبردار میں جانا میرا یار جانا ہے۔ ہوا والا فرشتہ آیا، سونے آواز نہیں برساواں اگ دا نام و نشان نہ رہے۔ فرمایا جاؤ چلے جاؤ، مینوں تہاڈی لوڑ کوئی نہیں، جدوں یاری اس یار نہ لا لئیے۔ کھبے پاسے والے سجا ہاتھ باہر کٹ کے آکھو سبحان اللہ، جدی یاری سونے رب نالے کھول کے سجا ہاتھ باہر کٹ کے آکھے سبحان اللہ۔ اوے اس یار دی پاکی بیان کر جن نے تینوں پیدا کیتے، ڈٹ کے کہہ چھڑ سبحان اللہ۔ حضرت ابراہیم فرمایا تہاڈی لوڑ کوئی نہیں۔ کیوں جی کیوں لوڑ کوئی نہیں؟ فرمایا نا نا میرا یار ویندا ہے، جدو سونا ویندا پیا مینوں کسی دی پرواہ کو نہیں۔ ساری زندگی امتحان چ گزر گئی ہے، بھی امتحان ہی صحیح، امتحان ہی صحیح۔ ادھر نمرود تے نمرود دی بچی مینارے اونچے تے چڑھ کے سارا نظارہ پہ کردے نے، قمیض نے اپنی پہنائی۔ حضرات محترم حضرت پیارے خلیل منجنیق وچ بیٹھے نے، سارے فرشتے آ کے ترلے پاؤندے نے، پیارے خلیل حکم کرو ہوا چلائیے، حکم کرو بارش پائیے۔ حضرت جبریل آندے نے پار ماراں تے اگ ساری بجھا دیاں۔ حضرت پیارے خلیل نے کوئی جواب دیتا، وہ خوب جانتا ہے خدا وہ میرا رب جلیل، خوب جانتا ہے خدا وہ میرا رب جلیل، کہ آگ میں جا رہا ہے آج اسی کا خلیل، آگ میں جا رہا ہے آج اسی کا خلیل۔ پیارے خلیل نواز جناب والا اج منجنیق وچ بیٹھے نمرود دی بچی نظارہ پئی ویندی ہے، نمرود ویندا پیا ہے۔ سجنا ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سمان فرمایا جے۔ حضرت پیارے خلیل نو جھٹکا ماریا گیا منجنیق دا۔ حضرت پیارے ابراہیم اگ ول پہ جاندے نے، حضرت پیارے ابراہیم اگ ول پہ جاندے نے، اگ دے شولے آسماناں نال گلاں پہ کردے نے۔ جدوں پیارے خلیل جی بغیر ساتھی اگ ول جاندے پے نے، اج رب دا عاشق پیا جاندا ہے۔ حضرات محترم اگ تے اگ دا اگ ول نبی دا اج رب دا عاشق پیا جاندا ہے، اج کلا موحد پیا جاندا ہے۔ جدوں
جدوں پیارے خلیل گئے اج حور و غلمان دیاں چیخاں نکل گئیاں فرشتے تڑپ گئے اوے حور و غلمان تڑپ گئے یا اللہ تیرا خلیل پیا جاندا ہے یا اللہ تیرا یار پیا جاندا ہے کلا مواہری دنیا تے چلا گیا تیرا نام لین والا کوئی نہیں رہنا یا اللہ خلیل پیا جاندا ہے حضرت پیارے خلیل اگ وچ گئے حور و غلمان تڑپے نہیں فرمایا نہ تڑپو پریشان نہ ہو میں جانا میرا یار جانے جدوں پیارے خلیل اگ وچ گئے جتھے جا کے پیارے خلیل گرے نے حضرات محترم سب تو پہلے او قمیض جڑی نمرود نے پائی سی اگ نے قمیض ساڑ دیتی پر پیارے خلیل دا بال تک نہیں ونگا کیتا کوئی آواز آئی قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم خبردار ٹھنڈی ہو جا سلامتی والی ہو جا تفسیر معالم تنزیل والے لکھا ہے کہ اللہ نے فرمایا سلامتی والی ہو جا نارے نمرود نو اے آگ ٹھنڈی ہو جا سلامتی والی صرف وہی آگ سلامتی والی نہیں ہوئی بلکہ کائنات جتھے جتھے چولہا بلدا سی روٹیاں کچیاں دیاں کچیاں رہ گئیاں ساریاں اگا سلامت والی ہو گئیاں حضرت پیارے خلیل وچ گئے ہن نمرود دی بچی ویندی پئی نمرود دی بچی ویندی پئی نظارے پیارے خلیل کے آگ گلزار بن گئی حضرت پیارے جتھے بیٹھے نہیں اوتھے آگ کوئی نہیں تے چار چفیرے آگ دے پامبڑ نے چار چفیرے آگ دے پامبڑ نے جیڑا نمرودی کول جاندا سیکا لگدا پیچھے ہٹ جاندا پیچھے ہٹ جاندا لیکن خیال کیتا 40 دن تک پیارے خلیل آگ وچ رہے تے نمرود دا خیال سی ہن تے سڑ کے راکھ ہو گیا ہن ہیں سڑ کے راکھ ہو گیا ختم ہو گیا ہن ختم ہو گیا ہن ہائے تو جو کرنا سڑ کے راکھ اج بھی لوکی نے مار کے مٹی ہو گئے ختم ہو گیا ہڈیاں رہ گئیاں سیدھا ہو گئیاں نمرود دا بھی یہ خیال سے ختم ہو گیا بالکل ہی مک گیا ختم ہو گیا ہے ہی پلے کچھ نہیں سڑ کے راکھ ہو گیا 40 دن بعد نمرود دی بچی چوری چوری وینی سی پیارے خلیل وچ کھیل دے گل سمجھ آ تھوڑا کھل کے آکھو سبحان اللہ ایک دن باپ آیا اتے پھر کنارے تے چڑھیا تے بھی کھڑی ہے آندی ابا مینوں گل تے دس سمجھ نہیں آئی آگڑ سٹی قمیض اپنی پوائی تیری قمیض سڑ گئی خلیل نو کچھ بھی نہیں او کھیلدا پیا او بیٹھا پیارے خلیل نظارے پیا لیندا ہے ہیں مینوں دس ابا میرا تے یقین ہے وے جھوٹا تو ہی ہے منہ تے باپ نو کہنی تو بتاں دا پجاری ہے ہی جھوٹے سچا تے ہوے نا جدے رب نے بچا لیا جدے رب نے سچا ہو رب جنے اینو بچایا جنے اینو بچایا ہے باپ آندا ہے کیسیاں گلاں پہ کرنی ہے بیٹی آندی ہے نمرود پچھاڑ جا نہ تو میرا باپ تے نہ میں تیری بیٹی جنے پیارے خلیل نو بچایا ہے میں تے اس رب نو مننی ہوں حضرات محترم نے چھال ماری تفسیر معالم التنزیل والے لکھے ہے انہیں خیال کیتا میں خلیل دے پیچھے ہی جانے اس بچی نے بھی آگے وچ چھال ماری ادھر چھال ماری آگے وچ ادھر پیارے خلیل نے ویکھیا بچی آوندی پئی ہے آپ نے فرمایا نہیں بچی ہن توجہ کرنا لوگ آندے نبی کر کچھ نہیں سکدا نبی نو کن پیچھے دا علم نہیں ہن پیارے خلیل ول ویکھنا نبی کر سکدا یا نہیں کر سکدا سکنٹاں دا فاصلہ ہے اگ نے ساڑ کے راکھ کر دینا سی اس بچی نو فرمایا نہیں بچی اگر بچنا چاہنی ہے اے چاہنی ہے کہ میں بچ جاواں انج کر کلمہ پڑھ لے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ سکنٹاں دا فاصلہ اگ ول حضرات محترم پیارے خلیل ول بچی پئی آوندی ہے بچی نے کلمہ پڑھیا ہے ادھر کلمہ پڑھیا ہے پیارے خلیل کو صحیح سلامت پہنچ گئی حضرت پیارے خلیل کو لے آ گئی 40 دن تک وہ بچی پیارے خلیل کو لئی انہاں سمجھیا کہ سڑ کے راکھ ہو گئے ہون گے 40 دناں بعد پیارے خلیل باہر آئے 40 دناں بعد پیارے خلیل آگے وچوں باہر آئے اے ساری دنیا دیکھ کے حیران ہو گئی او جڑا اونچا مینارہ بنایا سی نمرود نے حضرات محترم اللہ نو چلا لایا او منارہ رب نے سٹیا ایدی لا تعداد فوج مر گئی ایدے چیلے مر گئے چمچے تے کھڑچے مر گئے سپاہی مر گئے اینو غصہ آیا آندا او خلیل سن تیرے رب نے میری فوج ماری ہے میں تیرے رب نو نہیں رہن دینا معاذ اللہ میں تیرا رب مار دیاں گا پیارے خلیل نے فرمایا میرا رب نہ مرد ہے نہ اپنے عاشقاں نو مر نہیں دیندا ہے بھئی تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو ماشاءاللہ جڑے نہیں تھکے
چک لو ہاتھ ماشاءاللہ آ کیمرہ مین دا ریکارڈ کری جڑا بندہ تھکے اڑاتے اٹھاؤنے تے انہوں کہا پائی نیندر پوری کر لے اللہ سلامت رکھے ٹیل مار کے آکھو سبحان اللہ ہائے حضرت پیارے ابراہیم علیہ السلام آپ نے حضرت محترم آگے چو بار فرمایا جا ٹیل مار لے میرا رب مردہ تو مرن دی گل کرنا میرا رب تے سوندا ہی نہیں مرن دی گل کرنا جا مار لے اپنا چال آ لے انہوں کسی نے مشورہ دیتا شیطان نے کہ نکار تو نہ دو گرجاں پہ اپنا پاڑ تکے بوٹی کھوا انہوں مڑ کے تکے تے لگ جان گئی طاقتور ہو جان اتے کچاوا رکھی لکڑی دا بنا کے وچ آپ بہ جائیں ڈولا بنا کے وچ بہ جائیں تے او گدھاں نوں اگے تکے شریعت لا دیں او تکیاں دے ول ویکھن گیاں تے تاں برباد کری جان گیاں تو جا کے اوتے رب نوں تیر ماریا آپ اکھلی طرح مر جائے گا وہ بہ گیا نال وزیر نوں بٹھا لیا بکسے چ بٹھا کے تے اوتے بہ گیا وکڑ گزریا پالیاں سن ہوا چڑیاں آسماناں دے تھلے بھی ہن پانی تے اوتے بھی پانی نظر آئے بدلاں چ گیا پانی تھلے بھی پانی اوتے بھی پانی ہن حیران ہو گیا وزیر پتہ کی آندا ہے آندا بادشاہ سلامت تسی گھم گئے ہو تسی ہل گئے ہو کتھے جاندے پئے ہو ہیں او مردا ہے کتھے جاندے پئے اونے کہا لے او ہو کے ساڈا لنگر کھاوے تے گلاں تو خلیل دے رب دیاں کرے اونے کھڑکی کھولی وزیر تھلے وزیر صاحب تھلے انہیں ماریا تیر آسمانہ والا اللہ فرماندہ جبریل جی مولا حکم فرمایا سا دشمنوں نے خالی نہیں ٹورنا ایسا کریم رب تیر ماریا تیر جبریل نے حکم تیر پکڑ تے جا سمندر دے کنارے کھلو جا تے جا کے اعلان کر دے او مچھلیو کون ہے جڑی رب دے نام تے قربان ہوئے تواڈے وچ کون ہے جڑا رب دے نام تے اونچی سبحان اللہ آکھے سارے ڈٹ کے آکھو سبحان اللہ جبریل امین نے تیر پکڑیا سمندر دے کنارے آ گئے آباد لگائی اللہ دے ناتے کڑی مچھلی جڑی قربان ہو جائے ساریاں مچھلیاں نے ریبہ کار ساتھیوں سریاں بار کڑ لیاں ساریاں سریاں بار کڑیاں حضرت پیارے جبریل امین نے بڑی محبت دے نال حضرت محترم پوچھیا یا اللہ کی حکم ہے فرمایا مچھلی دے حلقے تیر لگاؤ تیر لگایا ہوتے خون لگے آؤ فرمایا جبریل اے تیر درہ نمرود دیو سے اپنا بخشے بیڑ سڑ دے انہوں پتہ لگے رب نے خالی نہیں موڑیا جدو تیر گیا تیر تے خون لگیا سی وہ پیارے خلیل کو لے کے آ گیا آندا ابراہیم جڑے رب دیاں تو گلاں کردا سیں او یا ویکھ لے تیرا رب اساں مار دتا ہے تیرا رب اسی ختم کر رہے ہیں حضرت پیارے ابراہیم مسکرا پئے فرمایا او نمرودا مردودا تو کی جانے میرے رب دی شان میرا رب مرن والا نہیں میرا رب زندہ ہے تے زندہ لوگاں نو بھی زندہ رکھدا اپنے عاشقاں نو بھی زندہ رکھدا ہے او تو نہیں جاندا میرے رب نو اونے آکھیا تیرے رب کول کی ہے میرے کول فوجاں نہیں میرے کول سپاہی نہیں میرے کول چھاونیاں نہیں میرے کول اسلحہ ہے انہیں آکھیا میرے رب نے فرمایا میرے رب دیاں بھی فوجاں ہیں آندا تیرے رب دیاں فوجاں کیڑیاں نہیں حضرت ابراہیم فرمایا جے میرے رب دی فوج آ گئی اوے تینوں نسن دا راہ نہیں لبنا تینوں نسن دا راہ نہیں لبنا انہیں آکھیا کیڑی فوج ہے تیرے رب دی حضرت پیارے خلیل دعا منگی آسمانہ تے کالے سیاہ رنگ دے بدل چھا گئے اچانک ویکھیا تے مچھراں دی فوج گل لگا میں ٹورن کھل کے آکھے سبحان اللہ مچھراں دی فوج آئی آج کشمیر تے کلفیو لا کے تے بڑا ناد کردا نا بتاں دا پجاری بڑا ناد کردا کشمیر تے اپنا کلفیو لا کے بڑا ناد کردا او جاندا نہیں دے پیو دی کیسی مرمت ہوئی سی انہوں یہ نہیں پتا ہے دے پیو دی مرمت کیویں ہوئی ہے نمرود تے مردود دی مرمت کیویں ہوئی ہے توجہ کرنا امام الانبیاء نبی دے غلاموں کشمیر تے کرفیو لا کے اندر ساڈا اے ہو ہی نہیں سکدا کشمیر پاکستان دا سی ہے تے رہنا انشاءاللہ جڑا اس گل نوں مندا کھل کے آکھے سبحان اللہ ڈٹ کے آکھو سبحان اللہ بلکہ دا ترجمہ کر لو کشمیر ہضم کرنا آسان نہیں ہے کشمیر ہضم کرنا آسان نہیں ہے 65 کی جنگ سے وہ انجان نہیں ہے پہلی باری تو میں سدیا جب میں پنڈوں پنڈ پھرنا پیا تو چنگی طرح پھر رہا اتنے میں گل کرنی ضرور میرا دل کردا کرا ایک کشمیر تے کرفیو لا کے آندا بھی میرا کشمیر ہے یہ ہو ہی نہیں سکتا یہ پاکستان نو جاندا نہیں انہوں سن 65 دیاں سٹاں بھول گئیاں سن 65 دیاں سٹاں اچھا یہ بھی دس دیا ماریاں کنے سن اجازت دیو دس دیا کنے ماریاں سن میں چمنڈے خطاب کرنے واسطے گیا تو بابا ایک بزرگ پرانا دور دا ملیا جن نے چمنڈے دی جنگ ویکھی سن 65 دی جنگ ویکھی میں کہا کو واقعی سنا بابا
واقعی سنا دے جے تساں داد نہ دتی سبحان اللہ نہ آکھیا تے مینوں سنان دا مزہ نہیں جی ہونا مینوں سنان دا تو جو مزہ نہیں ہونا انہیں آکھیا میں ایک واقعہ سنانا قاری صاحب کہ جنگل ادھر جنگ لگی فوجی محاذ تے لڑدے پے انہاں دا 300 ٹینک آیا ٹینک سارے تباہ کر دیتے گئے ایک جنگل ایک بابا لکڑیاں کٹدا بارڈر تے لکڑیاں کٹدا سکیاں اپنی مسجد اندر سکیاں لکڑیاں کٹیاں تے گٹھا بنا لیا تے گٹھا اپنے نالوں چوکھا بنا لیا چکیا نہ جائے چکیا نہ جائے چکیا نہ جائے توجہ کرنا آندا ادھر جنگ لگی ادھر گٹھا نہ چکیا جائے جدوں گٹھا نہ چکیا گیا تے بڑا پریشان ہو کے بیٹھا اچانک ایک سواری تے سوار جنا جنے کالے رنگ دا نقاب کیتا ہے تلوار ہاتھ چ تے سپیڈ نال کولو گزریا تے بابا ہاتھ دے کے اندر رک جا وہ نہیں رکیا چلا گیا ایک اور گزریا انجے روکیا نہیں رکیا ایک تیسرا جوان آیا ہاتھ میں تلوار ہے ان اگے ہو کے نہ بابے روکیا اندا جان والے مینوں گٹھا چکا دیں گٹھا میرے سر تے رکھ دے میں بڈھا بندہ نہیں چکیا جاندا آن والے تلوار دی نوک نال گٹھا چکیا نہیں سمجھے نہیں تلوار دی نوک نال گٹھا چکیا چک کے بابے دے سر تے رکھیا بابے دیاں ایک باری چیخاں نکل گئیاں گٹھا سر تے رکھیا رکھ کے حیران ہو کے پوچھدا جنیاں دو بندے اگے گزرے نقاب پوش ہاتھ میں تلوار ہے میں ڈکیا لیکن رکے نہیں آن والیا میں حیران ہو گیا جتنا بڑا میں گٹھا بنایا ہے یہ 4 بندے چکن تے چکیا جاندا ہے مینوں پتہ اتنا بد نہیں ہے میرے کول چکیا نہیں سی جاندا آن والیا تیری طاقت تو قربان ایک تلوار دی نوک نال میرا گٹھا چک کے میرے سر تے رکھ دیتا ہی ذرا پردہ ہٹا ویکھا تے صحیح کون میں ویکھا تے صحیح تو ہے کون گٹھا چکان والے نقاب تو پردہ ہٹا کے فرمایا اوے بابا حیران نہ ہوئی جڑا سب نالوں اگے گیا او میرا حسن جڑا پیچھے گیا او میرا حسین جڑا تینوں کٹھا پیا چکاوندا ہے اے نبی دا ویر علی ہے علی ہے علی ہے ہائے آندا اگے میرا حسن پیچھے حسین میں علیاں عرض کی تھی پیارے علی کیویں آئے ہو فرمایا پاکستان اساں بنایا ہے ایدی حفاظت بھی اساں ہی کرنی ہے مینوں دسو کہ پاکستان میری اکھ نال ویکھ سکدا جنہ بنایا حفاظت بھی کر سکتے ہیں یہ تو بابے نے پتہ لگا کہ مولا علی نے سرکار وال تکی جاندے ویکھی جاندے اے میرا اپنا ایک وجہ ہے کہ میرا عقیدہ ہے کہ ویندا ہوے گا سائیاں نے تھوڑا اچھی آکھو سبحان اللہ انہیں ویکھ کے سبحان اللہ آکھیا پر جویں تساں آکھیا اونج نہیں آکھیا ہونا اچھی ساری آکھیا ہونا سبحان اللہ اور اچھی آکھو سبحان اللہ میرا وجہ آندا نالے تکدا ہوے گا نالے آندا ہوے گا اے تن میرا چشم ہوے تے میں مرشد ویکھنا رچا لولو دے مڈی اوے لکھ چشمہ تے ایک کھولا ایک کچا اتنا ڈٹھیاں اوے مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ولی پجا مرشد دا دیدار یا باہو مرشد دا مرشد دا دیدار مل کے پڑھو یار مرشد دا دیدار یا باغ مرشد دا باغ او سانو لکھ کروڑا ہزار
جس ملک دی حفاظت مولا علی کرے نبی دی اولاد کرے مینوں دس اس ملک وال کو میلی اکھ نہ ویکھ سکدا ہے؟ آ ویکھ اس وقت دا مودی جدی مرمت اللہ نے کیتی، اس دور دا مودی مچھراں دی فوج آئی، مچھراں دی فوج آئی، کسی دے نک چ وڑ گیا مچھر، کسی دے کان چ وڑ، کسی اکھاں چ وڑ گیا، ساری فوج اللہ نے مچھراں ذریعے مروا دیتی، رہ گیا کلا نمرود۔ کی رہ گیا کلا نمرود۔ یہ مودی جاندے سی کس رب نو مننے ہیں؟ اے گائیاں دا پیشاب پی کے تے محمد غلام للکارے کوئی یہ کیویں ہو سکدا ہے؟ اس وقت دا مودی سارے مر گئے، کلا رہ گیا مودی۔ مودی نمرودی کلا رہ گیا۔ ایک مچھر سی وچ لنگڑا مچھر، تفسیراں میں لکھیا کہ لنگڑا مچھر اودے نک چ وڑ گیا، دماغ چلا گیا۔ اور دماغ جدو جا کے گھومے نہ تے او بھی پھر گھومدا ہے۔ نمرود بھی گھومے کرسی تے، ہن چین نہ آوے، تکلیف بڑی، جدو سر چ ہاتھ مارے اونوں سکون ہو جائے، پھر تھوڑا ہاتھ پرا کرے تے پھر حرکت کرے تے پھر تڑفے۔ آخر کار انہوں نے ڈیوٹی لاتی اپنے ملنگاں دی جڑے سجدے کرو نہ کہا بھی سارے میرے محل چ آیا کرو تے آ کے مینوں پنڈ پڑ چھتر ماریا کرو سر چ۔ یہ وے مودی دا علاج، پنڈ پنڈ چھتر مارو۔ 400 سال حکومت کیتی نمرود نے تے 400 سال تک جتیاں کھاندیاں گزر گئی۔ او دی وجہ کی ہے سن، اس نے اللہ دے بندے نو للکاریا ہے، نبی دے دادے نو للکاریا ہے۔ اللہ فرماندا جدو تک اپنے آپ نو خدا کہندا رہے ہیں میں تینوں کچھ نہیں آکھیا، جدو محمد عربی دے دادے نو تکلیف دینی شروع کیتی ہے تیرا انجام یہ ہویا ہے۔ 400 سال حکومت کیتی، 400 سال جتیاں کھاندیاں گزر گئی، کوئی ایسا ملنگ اٹھیا جنہیں ایک کوئی متیر ماری، دماغ کھولیا۔ تفسیر معلوم تنزیل والی لکھے نو مچھر جڑا چڑی دی مان اپنا رائی دے دانے دے مانند، رائی دے دانے دے برابر دماغ وچ گیا سی، او دا دماغ چٹ چٹ کے اتنا بڑا ہو کے نکلیا کہ چڑی دی مانند ہو کے نکلیا، اتنا بڑا ہو۔ یعنی اللہ بتاں دے پجاریاں نو انج سزا دیندا ہے۔ جدو سارے نمرودی مر گئے، پیارے ابراہیم اتھوں نکلے، تبلیغ کردے کردے ایران، عراق، ملک شام اندر آئے، آ کے ملک شام اندر شادی کیتی حضرت جناب سارا نال، شادی کیتی تو عمر لنگ گئی، بچہ کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ اولاد دا درد جڑا نا تے ہر بندہ نہیں سمجھ سکدا، اللہ سب نو اولاد نورینہ عطا فرمائے۔ تھوڑا اونچی آکھو سبحان اللہ۔ آ کے ملک شام اندر شیشہ ویکھیا، آئینہ ویکھیا تے اپنی داڑھی دے سفید وال نظر آئے، سر دے وال نظر آئے، اکھاں چ آ گیا آنسو، یا اللہ عمر لنگ گئی تیری، توحید بیان کر دیاں، الوہیت وحدانیت دا ذکر کر دیاں، پنڈو پنڈ نگر نگر شہر شہر میں گیا تے یا اللہ ہن میں ضعیف العمر ہو گیا تے میرے بڑھاپے دا کو سہارا عطا کر، بڑھاپے دا سہارا عطا کر۔ لو جی ہن میں درد ویڑے چلاں، تہاڈا ذہن ہوے تے محبت نہ ذوق نہ سننا، اللہ مل دی توفیق عطا، اور جے تھک گئے تے تقریر چھڈ بھی دینا، جے تھک گئے تے تقریر چھڈ بھی دینا، کوئی گل نہیں، مل کے آکھو سبحان اللہ جی سننا دے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام دی وقار ساتھیوں 99 سال عمر ہو گئی، داڑھی دے بال سفید ہو گئے، اڈ سر دے بال سفید ہو گئے۔ حضرت پیارے ابراہیم دعا منگی، یا اللہ ربی حب لی من الصالحین، اے رب العالمین بڑھاپے دی عمر میرا کو سہارا عطا کر، مینوں کو سونا دیا بیٹا، نیک بیٹا عطا کر۔ اے نہیں آکھیا بے ادب بیٹا ہوے، اے نہیں آکھیا گستاخ بیٹا ہوے، اے نہیں آکھیا بے وفا بیٹا ہوے، یا اللہ صالحین صالح بیٹا عطا کر، نیک بیٹا کر، تابعدار بیٹا عطا کر۔ اللہ تعالیٰ نے جی وقار ساتھیوں فرمایا بے غلام حلیم، اے پیارے ابراہیم میں بشارت دینا تینوں حلیم بیٹا عطا کرانگا۔ او کھڑیاں قریب ہو گیا آئیاں، کھڑیاں قریب آئیاں، حضرت ابراہیم علیہ السلام دی بی بی سارا اے دیکھر اولاد نہ ہوئی، ایک دن ایک نوکرانی ملی سے جناب والا ہے وہ بھی شہزادی ہے۔ حضرت بی بی ہاجرہ نو پیارے ابراہیم نال نکاح کر دیتا، حضرت محترم تحفہ پیش کر دیتی گئی۔ حضرت ابراہیم نکاح کیتا بی بی ہاجرہ بچوں، حضرت محترم پتر پیدا ہویا جدا نا اسماعیل، حضرت پیارے اسماعیل السلام پیدا ہو گئے، اور جناب والا محبتاں باتیاں گئیاں، پتر ہوئے تے پھر 99 سال دی عمر پچھلی عمر پتر ملیا ہوئے، باپ نو محبتاں ہوندیاں نے، اج شامی کام تے آونا، پیارے ابراہیم نے تھکیا آونا تے آ کے جی وقار ساتھیو بی بی ہاجرہ کول بیٹھ جانا، پتر دی پیشانی چمنی تھکیواں اتر جانا، اج پتر نو سینے لاؤنا تھکاوٹاں اتر جانیاں، پتر نہ پیار پہ کر دینے۔ حضرت محترم حضرت بی بی ہاجرہ
हाजरा को रोदा के बह जाना। इधर बीबी सारा रोज वेंदी है जदों तक के घर औलाद नहीं सी मेरे वाल प्यारे इब्राहिम आउंदे सन मेरे कोल बहिंदे सन। पर हुण मैनूं वक्त थोड़ा देंदे ने, कुछ वक्त अपने पुत्र नाल कुछ हाजरा नाल गुजार लैंदे ने। मैं ते रह गई कली। दिल विच ख्याल आया प्यारे खलील नूं बुलाया, बुला के अर्ज कीती प्यारे खलील जी अज तो बाद तुसां प्यारे इस्माइल कोल नहीं जाना। तुसां ते सारी अपना सारा वक्त ही हाजरा नूं देंदे हो, इस्माइल नूं देंदे हो, मैनूं ते तुसां बुला ही छड्डिया है। ऐ प्यारे खलील अगर तुसीं प्यारे अपना इस्माइल कोल हुण जांदियां तुहानूं वेखिया हाजरा कोल जांदियां वेखिया ते मैं हाजरा दे कान विन दियांगी, मैं नक्कड़ सुराख कर दियांगी, बड़ी तकलीफ इन्हूं दियांगी। हजरत प्यारे इब्राहिम अलैहिस्सलाम जनाबे वाला एक दिन रुके, दो दिन रुके, लेकिन पुत्र दी मोहब्बत ने ठाठ मारी। जदों अंदरों जी बकार साथियों तड़प हुई ते फिर प्यारी हाजरा को चले गए, अपने पुत्र इस्माइल नाल प्यार करन लग पे। हजरत मोहतरम बीबी सारा ने फिर बुलाया, अर्ज कीती मेरे सिर दे ताज मैं तुहानूं अगे भी आख्या सी हाजरा कोल ना जाया जे वरना मैं हाजरा दे नक कन विन दियांगी। सारा ने इंज ही कीता, बीबी हाजरा दे नक ते कन विन दी ते अज जड़ियां बीबियां नक ते कन ते सोना जनाबे वाला कन्ना च नक च पाउंदियां ए हाजरा दी सुन्नत ते नक ते कन विनना। हजरत बीबी हाजरा दे बारे जदों प्यारे इब्राहिम अलैहिस्सलाम दी जी बकार साथियों तबीयत बदली, ओदे करीब फिर चले गए, जनाबे हाजरा दे करीब ही आए। हजरत बीबी सारा ने फिर वार्निंग दी, ऐ प्यारे खलील जी हुण तुसीं इस्माइल कोल गए ते इस्माइल दियां सुन्नतां मैं कर दियांगी। हजरत प्यारे इस्माइल अलैहिस्सलाम दी सुन्नत उस वेले दी चली अज पूरी पिया करना। हजरत इब्राहिम फिर चले गए, हजरत जनाबे इस्माइल दियां सुन्नतां कर दित्तियां गईयां। हजरत मोहतरम एक दिन ऐसा आया प्यारे खलील नहीं मुड़दे, आखिर पुत्र सी सजना, पुत्र बड़े पिछड़े मेवे होंदे नहीं सजना, पुत्र बड़े मिठड़े मेवे आउंदे ने। पुछ नूं जिहदे कोल पुत्र दी ए ठंड कोई नहीं, खुदा दी कसमें बाप खा रहे थियां होण घर विच पुत्र ना आए होवे, एक बारी दिल नूं हाथ पै जांदा है, ओए भैणां नूं वीर नज़र वेड़े च ना आए हाथ पै जांदा है। हजरत प्यारे इब्राहिम दौड़ दौड़ के प्यारे इस्माइल कोल जांदे ने, प्यार करदे नहीं। हजरत बीबी हाजरा कोल जांदे ने। एक दिन बीबी सारा नूं गुस्सा आया, बुला के आखिया प्यारे इब्राहिम या हुण हाजरा रवेगी इस घर च या मैं रवांगी। हजरत इब्राहिम दियां अखां विच आंसू आ गए, अर्ज कीती नीली छत वालिया पिछली उम्रे पुत्र दिता ही अज तेरी सारा की पे कहंदी है अज मेरे कोल पुत्र नूं दूर करना चाहती है। आवाज आई प्यारे इब्राहिम खबरदार जिवें सारा आंदी है उंज ही करो। या अल्लाह क्यों? फरमाया अज सारा नहीं बोलदी, सारा विच तेरा रब पिया बोलदा है, सारा विच तेरा रब पिया बोलदा है। हजरत प्यारे इब्राहिम ने अल्लाह दा हुक्म मनिया, प्यारे इस्माइल नूं तैयार कीता है, अज सत्तू लै ले, हजरत मोहतरम नाल शरबत शक्कर दा बनाया, अज लैके टुर पे सवारी ते बिठाया, उठनी ते बीबी हाजरा नूं बिठाया, गोद च प्यारे इस्माइल नूं बिठाया। सजना दिल ते हथ रख के मेरी बात समाज फरमाना, अपना घर छड्डना बड़ा मुश्किल हुंदा है, अपना वतन छड्डना बड़ा मुश्किल हुंदा है, अपनी औलाद कोलों दूर रहना बड़ा मुश्किल हुंदा है। हुण प्यारे खलील दा इम्तिहान शुरू हो गया है। हजरत प्यारे इब्राहिम अलैहिस्सलाम बीबी हाजरा नूं सवारी ते बिठाया, मुहारा याद पकड़ लईयां, गोद विच बीबी हाजरा दे नन्ना जिहा इस्माइल अज लैके टुर पए, नाले अखां विच आंसू ने। हजरत प्यारे इब्राहिम दे नाले टुरे जांदे ने। बीबी हाजरा कदी बच्चे वल वेखे, कदी अपने सिर दे साईं वल वेखे, सोहणिया किथे लैके पिया जाने। फरमाया हाजरा चुप करके टुरी आ। सफर करदियां करदियां एक जगह ऐसी आ गई जिथे सवारी कदम नहीं चुकती, बैठ गई, सवारी नूं उठाउंदे नहीं, उठदी नहीं। सजना ओ सवारी उस जगह ते बैठ गई जिथे अज खाना काबा बनाया गया है। हजरत बीबी हाजरा नूं प्यारे इब्राहिम ने अज सवारी तो हेठां ही उतारिया, उतार के जदों बिठाया हजरत मोहतरम बीबी हाजरा ने अर्ज कीती मेरे सिर दे तार, सवारी बैठ गई, तुसां मैनूं हेठां उतार दिता है, खैर ते है। फरमाया हाजरा तेरा मेरा इत्थों तक साथ सी, अज तू इत्थे रहना, अज तो बाद तेरा बच्चा भी इत्थे रहेगा, मेरा इस्माइल भी इत्थे रहेगा, तुम भी इत्थे रहने। आले सत्तू आले फड़ अपना शक्कर दा पानी एक और रख ले। बीबी हाजरा ने सज्जे खब्बे नजर मारी, हर पासे चटियल मैदान नजर आया, कोई घर नजर नहीं आया, कोई चश्मा नजर नहीं आया, हर पासे जंगल बियाबान। एंड हाथ बन ले अपने खलील दे सामने, अर्ज कीती साइयां जांदी वारी दसे जा मैनू आप चटियल मैदान अंदर छोड़ के पिया जाना या नीली छत वाले दा हुक्म है। हजरत
کے پیارے خلیل دیاں اکھاں وچ آنسو نے فرمایا ہاجرہ میں اپنی مرضی نہیں پیا کردا عرض کیتی میرے سر دے تاج ہر پاسے نظر مارو کدے سارے چھوڑ کے پہ جاندی ہو ایتھے کوئی گھر نہیں ایتھے کوئی رشتہ دار نہیں ہر پاسے جنگل بیابان کوئی چشمہ پانی دا نہیں جان والیا ویکھ ستو مک جانے نہیں پانی مک جانے مینوں دس کدے سارے چھوڑ کے پیا جانے فرمایا نہیں آج رائی اپنی مرضی نہیں میرے رب دا حکم ہے تینوں چھوڑ کے جانا میں تینوں چھوڑ کے پیا جانا حضرت بی بی ہاجرہ نے ہاتھ بننے عرض کیتی میرے سر دے تاج اگر میرے رب دا یا ڈرے پرواہ کوئی نہیں حضرت ابراہیم نے سواری موڑی پھر پتر دی یاد آئی مڑ کے واپس گئے پتر نو چکیا پیشانی چمی چم کے آدھنے لے او یار حوالے رب دے اوے میلے 4 دن دے لے او یار حوالے رب دے اوے میلے 4 دن دے اس دن عید مبارک ہوشی جس دن پھر ملان گے اوے پترائی اللہ دے حکم نہیں اللہ دے اے پروگرام نہیں مالک حکم کیتا چھوڑ کے پیا جانا سجنا پتر مٹھڑے میں وہی ہوندے نہیں حضرت ابراہیم دیاں اکھاں وچ آنسو نے بی بی ہاجرہ دیاں چیخاں نکل گئیاں اڈ بچھوڑے دے صدمے سہن واسطے حضرت بی بی ہاجرہ نو جنگل بیابان چھوڑ کے پیارے خلیل ٹرے نے حوصلہ ویکھ پیارے خلیل دا پچھلی عمرے بڈھے بارے ملیا پتر چھوڑے رب دا یا ڈر ویکھ کے بچھڑ جان دلدار جنہاں دے تے او قدروں دے نہیں تھوڑا روکاں وچوں راگ محمد جس دا نام بھی چھوڑا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جی بکار ساتھیو حضرت پیارے ابراہیم علیہ السلام نے اپنے پتر نال پیار کیتا ہے زلفاں سواریاں نے اڈ شہزادے نو سینے لگا کے فرمایا پترا حکم اللہ دے ورنہ پترا کول دور ریا نہیں جانا اوے سجنا نوجوان بیٹھے ہو اپنے باپ دا حیا کریا کرو اپنے باپ دا احترام کریا کرو رب کعبہ دی قسم اج باپ ول ویکھیا جاندا ہے اج ماں نال پیار کیتا جاندا ہے باپ ول توجہ کیتی نہیں جاندی صرف ماں ہی اولاد نال پیار نہیں جے کردی اوے بڈھا باپ بڑا پیار کردا ہے ایدی چٹی داڑھی ول ویکھ ایدی چٹی داڑھی ول ویکھ ایدی بزرگی ول ویکھ انہیں اپنی جوانی ول نہیں ویکھیا اور اچھی آکھو سبحان اللہ انہاں کچھ ہون دے باوجود میں رکیا تو تسی سبحان اللہ کہنے والوں کیوں رکے ہو روچی آکھو سبحان اللہ دیکھو جنتیاں واما ٹھنڈیاں تھوڑا اچھی کہہ دو سبحان اللہ بھئی جڑا چاندہ اندیاں ٹھنڈیاں وامان چل دیاں رہن سجاد بلند کر کے آکھے سبحان اللہ ادھرا کیمرہ پھیر کے بیکی ٹائم بیکھ لائے تے اجتماع بیکھ لائے تو میں آپ کھڑے کر کے کہہ دو سبحان اللہ میں تو اڑے نالا ٹیل مار کے آکھو سبحان اللہ میں چاہنا تیریاں اکھاں دا غسلی ہو جائے حضرت پیارے ابراہیم علیہ السلام نے پتر نو سینے لگائے حضرت محترم پیار کیتا ہے پتر نو چھوڑیے چلے گئے اگر میں سارا واقعہ بیان کرا رات گزر جائے گی مکے گا نہیں آپ میں تینوں اس بات پر لے کے جانا چاہنا جتے اہتمام کرنا چاہنا حضرات محترم آخری گل تینوں سنانا چاہنا ہو سکتا ہے کہ تیری اکھ وچ اتھرو نکل آئے دردے دل رکھن والے دوستاں نال میں گل کرنا چاہنا پیارے خلیل چھوڑ کے چٹکل میدان اندر پتر نو آئے تھوڑی دور آ کے دعا منگی ربنا اسکنتو من ذریتی یا اللہ میں تیرے سہارے تے پتر چھوڑ چلیاں بیوی چھوڑ چلیاں تیرے گھر دے نیڑے چھوڑ چلیاں یا اللہ جگہ بھی آباد کر دیں میرے خاندان بھی آباد کر دیں ایتھے رونق حضرت پیارے ابراہیم علیہ السلام نے حضرت محترم دعا منگی ہے وقت گزردا گیا حضرت محترم ایک وقت ایسا آیا ہے حضرت پیارے اسماعیل علیہ السلام ننی جی عمر پانی مک گیا ہے ستو مک گئے بی بی ہاجرہ نے ویکھیا پتر زمین تے لیٹی ہے اڈیڑیاں رگڑدا پیا ہے ہونٹ سکے نہیں حضرت بی بی ہاجرہ پریشان ہو گئیاں دوڑ لگانی شروع کی تھی سجے جاندیاں نے پانی دا چشمہ نہیں ملدا پانی دا قطرہ خیال کر دیاں میرے
میرے پتر نو مل جائے میرے پتر دی پیاس بڑھ جائے گی جناب اسماعیل دے ہونٹ سکے نے سجنا ماں آخر ماں ہوندی ہے اوے ماں آخر ماں ہوندی ہے ماں ورگا غمخار نہ کوئی جانے کون حقیقت ماں دی کسے بازاروں کسے ولایتوں نہیں جے مل دی شفقت ماں دی جس دے پلے عمل نہ کوئی جا ویکھے صورت ماں دی لکھاں حجاں تو افضل یارو ایک بار زیارت ماں دی حضرت جناب اسماعیل دی والدہ محترمہ جناب حاجرہ پانی تلاش کرنے واسطے نکلیں گے پانی ملیا نہیں سجنا درات محبت دے نال سوکھ نہ سمار فرمایا دے پانی ملیا نہیں چکر لگانے شروع کیتے صفا ول کدی جاندیاں کدی مربع ول جاندیاں جناب اسماعیل پیاسے نہیں آخر ماں اپنی پیاس دا خیال کوئی نہیں پستاما چو دودھ بھی سک گیا ہے اپنے پتر نو شیر پلا نہیں سکدیاں اڈ سجے کھبے جاندیاں پانی ملدا نہیں 7 چکر لگائے سیدہ حاجرہ نے صفا تے مروا دے اچانک نظر پتر تے پئی پتر ایڑیاں پیا رگڑ دے آپ دی نگاہ پئی جتھے اسماعیل ایڑیاں پیا رگڑ دے اللہ نے اوتھے مٹھے پانی دا چشمہ جاری کر چھڑیے مٹھے پانی دا چشمہ جاری ہویا حضرت جناب حاجرہ تشریف لے کے آئیاں حضرات محترم ویکھیا پانی نکلدا پہ پیارے اسماعیل چکے ایک پاسے رکھیا 4 چفیرے آپ نے مٹی چکنی شروع کیتی کورنگ کیتی کہ پانی رک جائے وہ جڑا دور بنایا سی سارا بھر گیا پانی کنارے تو باہر آن لگ پیا آپ نے جلال چاہ کے فرمایا زم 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 ٹھہر جا پانی اوتھے ہی رک گیا چلو بھریا اپنے کہ اپنے پتر دے منہ وچ پایا حضرت اسماعیل نو ہوش آئی مینوں دسو جنہ دا خاندان ایڑی مارے تے چشمے جاری ہو جان کربلا دے میدان اندر نعرے فرات نو کی جان دے نے حضرات محترم بکر گزرتا گیا رونقاں اوتھے لگ گئیاں نبی دعا کیتی سی اگر میں سارے واقعات بیان کراں تے رات بھی لنگ جانی ہے بلکہ اگر رات دن بھی لنگ جائے دو گلاں تھوڑی چھڑدا جانا تاکہ تانوں سمجھ بھی اوندے کتھے جانا اساں حضرت ابراہیم علیہ السلام چلے گئے سارا نو بھی اللہ نے پتر دے چھڑیا پتر لا عطا کیتا جناب اسحاق آ گئے تے ہن دل وچ تمنا سی خیال ایسا آیا کہ پتر دا جدوں پتر اللہ اولاد دے پھر اور دی طبیعت بدل جاندی ہے عرض کیتی سرکار ہن حاضر نوں لے آؤ اللہ نے مینوں پتر دے چھڑیا آپ نے فرمایا نہ اونے نہیں آونا ہن سانوں ہی جانا پینا سانوں ہی جانا پڑا انہیں کو نہیں آنا حضرت پیارے اسماعیل علیہ السلام آپ ادھر اسحاق ادھر جناب سارا نو ہونا پہ گیا آگے ویکھیا تے رونقاں بڑیاں حضرت اسماعیل علیہ السلام جناب جوان پہ ہوندے نے حضرت اسماعیل علیہ السلام دی 12 سال عمر ہوئی 12 سال نظام چلدا رہیا نظام قدرت اوتے رونقاں لگ گئیاں جدوں 12 سال پیارے اسماعیل دی ہو گئی عمر اللہ نے فرمایا پیارے خلیل جی ریت دے ٹبے تھلے میرا گھر ہے طوفان نوح دے اندر اے اپنا سا اٹھا لیا سی تینوں دوبارہ تعمیر کرو ہن تعمیر کرنے واسطے مستری چاہیے مزدور چاہیے عرض کیتی اللہ مستری تے مزدور فرمایا جے نبوت چھڈ کے او تینوں نہیں ویکھنا اڈ مستری بن جا میرا گھر بنانا ہے یا اللہ مزدور فرمایا پتر اسماعیل نال لاؤ انہیں جوگا ہو گیا اسماعیل علیہ السلام نال لگے پتھر چکے گھر بنایا ایک جدو بلندیاں تے چلا گیا تے اج کل تے گوواں لب جاندیاں پوڑیاں لب جاندیاں نے ڈرماں تے پھٹے رکھ لیندے لوکی ہن اوتھے کوئی نہیں سن عرض کیتی اللہ اوتے کیویں جاواں فرمایا پریشان نہ ہو پیارے خلیل او پتھر ہے اس پتھر نو اشارہ کر سجے اشارہ کر سجے جائے گا کھبے اشارہ کر کھبے جائے گا اگے اشارہ کر اگے جائے گا پیچھے اشارہ کر پیچھے جائے گا میں نہ مولوی تو تے اپنے پتر نو اشارہ کرے تیری نہ مننے نبی او ہوندا ہے جنوں جڑا پتھر نو اشارہ کرے تے پتھر بھی مننے پھر من لے نبی اور ہوندا ہے امتی اور ہوندا ہے پتھر نو اشارہ کیتا آیا آپ تے کھڑے ہو گئے فرمایا چل تے پتھر تے چلا گیا پتھر لائے تھلے آ جا جدھر اشارہ گھر رب دا ہو گیا تعمیر عرض کیتی یا اللہ کو کمی تے نہیں رہ گئی فرمایا نہیں یاری دا حق ادا کر چھڑے پیارے خلیل یاری دا حق ادا کر چھڑے یا اللہ کو کمی رہ گئی دس دے فرمایا نہیں یا اللہ جے گھر تیرے چ کمی نہ چھڈی میں تے میری مزدوری چ کمی نہ چھڈی مزدوری اج میں لینی ہے فرمایا منگ خلیل کی منگنا ہے یا اللہ جائیداد مال نہیں چاہیدا اس پتھر تے کھلو کے جس پتھر دے بارے قرآن آندا ہے واتخذوا من مقام ابراہیم مصلی اینو مصلی بناؤ تے نفل پڑھو اس پتھر تے جس پتھر تے قدم پیارے خلیل دے لگے نے ایویں اس پتھر نو مقام نہیں ملیا اگر قدماں دی برکت نہ ملیا ہوندا تے رب کعبہ دی قسم پیارے خلیل ملک شام اندر گئے ایران اندر گئے عراق اندر گئے پھر جنہ گلیاں وچ پیارے خلیل دے قدم لگے جنہ محلیاں تے شہراں تے پنڈاں وچ قدم لگے نے ہر پنڈ دی گلی مقام بن جاندی مصلی بن جاندی واتخذوا من مقام مصلی دے زمرے چ آ جاندی او گلیاں تے پہاڑ تے او شہر تے او
نگر کیوں نہ مسلح بنے، اس واسطے کہ جیڑی گل حضرت ابراہیم نے پتھر تے کھلو کے کیتی ہے انہاں گلیاں تے محلیاں چ نہیں سی کیتی، انہاں گلیاں تے محلیاں چ صرف رب دی توحید بیان کردے رہے۔ جدوں اس پتھر دی واری آئی، اس پتھر تے کھلو کے پیارے خلیل نے رب دی توحید دا ذکر نہیں کیتا، دعا کیتی ربنا وابعث فیہم رسولا، اس پتھر تے کھلو کے اپنے نبی دا میلاد منایا ہے۔ اس پتھر نے مقام ملیا، ثابت ہوتا ہے جس پتھر تے نبی دا ذکر کیتا جائے، میلاد دا، نبی دی آمد دا پتھر آلا، یہ پھر من لو جی وہ پتھر آلا ہے، جس گھر وچ نبی دے میلاد دا ذکر کیتا جائے وہ گھر آلا، جس مسجد چ نبی دا میلاد دا ذکر کیتا جائے مسجد آلا، جس مدرسے چ نبی دے میلاد دا ذکر کیتا جائے وہ مسجد آلا، جس پنڈ چ نبی دے میلاد دا ذکر کیتا جائے وہ پنڈ آلا، جس گلی تے جس محلے چ نبی دے میلاد دا ذکر کیتا جائے سمجھو پھر وہ آلا ہے، کیونکہ اس پتھر تے ذکر ہویا تے میری سرکار دا ہویا۔ پیارے خلیل نے دعا منگی، یا اللہ بس کچھ نہیں مانگدا، اپنا نبی بھیج دے، میری نسل جس حسین دا نانا پیدا ہو جائے۔ دعاواں منگیاں، ایک وقت پھر آیا، اللہ تعالیٰ نے ویکھیا ہن اسماعیل 12 سالاں دا ہو گیا، خواب وچ حضرت ابراہیم نو خواب آئی، نبیاں دی خواب بھی یاد رکھنا بھئی یہ الہی ہوندی ہے۔ خواب آئی میری رات او شے قربان کر جڑی تینوں سب تو زیادہ پیاری ہے۔ سویرے اٹھے گاواں ذبح کر، اگلے دن پھر آئی، پھر بکریاں، پھر اونٹ ذبح کر دیتے۔ فرمایا میں پوچھیا جڑی سارے نو شے چنگی او قربان کر، آؤ بھئی کربلا وال چلیے، جڑی میں نہ شے قربان کر جڑی سب نو پیاری۔ عرض کیتی اللہ سب نو پیاری شے تے مینوں اپنا پتر ہے۔ کروچی آکھو سبحان اللہ، انی ارا فی المنام، اشارہ میں دیتا جانا۔ حضرت علیہ السلام نے خواب دیکھی تو صبح اٹھے، اپنی زوجہ محترمہ جناب حاجرہ نے فرمایا حاجرہ میرے پتر نو ذرا سرما تے پا، میرے پتر نو ذرا زلفاں سوار نویں کپڑے پا۔ بی بی حاجرہ حضرات محترم پتر نو تیار کیتا، جی جانا کتھے وے، جانا کتھے وے؟ اور میں تیاری کرو اج میں کسے دے مہمان بننے واسطے جانا پیا، کسے وال مہمان کسے نے میری دعوت کیتی تے میں دعوت کھان پیا جانا۔ حضرت بی بی حاجرہ نے عرض کیتی شہزادیا کتھے لے کے میرے پتر نو پہ جان دیو؟ فرمایا دعوت کھان پہ جانے ہیں، کسے نے دعوت کیتی اسی جانے پہ ہیں۔ سجنا ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سمار فرمانا، اڈ زلفاں سوار کے سرما پا کے نویں کپڑے پا کے ماں نو پتر نے تیار کیتا ہے۔ حضرات محترم جدو پیارے اسماعیل دا بازو پکڑیا، پیارے ابراہیم نے چھری نال لے لی، رسیاں نال لے لیاں، اج لے کے ٹر پے نے۔ ادھر حضرت پیاری حاجرہ پیچھے کلی رہ گئی، شیطان نو موقع ملیا، بی بی حاجرہ کو لے آیا، آ کے آندا نہیں حاجرہ تینوں پتہ ہی کہ پتر نو کتھے لے کے پیا جاندا ہے۔ آپ نے فرمایا میں باپ اج کسے دی دعوت کھان پیا جاندا ہے، پتر نو نال لے کے پیا جاندا ہے۔ فرمایا نہیں حاجرہ جھلی ہو گئی ہیں، اج تیرے پتر دے گلے تے چھری چلن والی آ، اج باپ پتر نو ذبح کرنے والا ہے۔ حضرت بی بی حاجرہ نے فرمایا بے کدی باپ نے بھی پتر نو ذبح کیتا ہے، کدی باپ بھی اپنے پتر دے گلے تے چھری چلاندا ہے، تے جڑا پچھلی عمرے پتر ملیا ہوئے وہ باپ کیویں اپنے پتر دے گلے تے چھری چلائے گا؟ حضرات محترم شیطان بولیا، انہیں کہا حضرات نو پتہ نہیں اللہ دا حکم آئی اج مسمم ارادہ لے کے ابراہیم اپنے پتر دے گلی تے چھری چلائے گا، اللہ دی طرف حکم آیا پتر قربان کر دے۔ اوے بی بی حاجرہ دیاں اکھاں وچ آنسو آ گئے، این کینکریاں چک کے فرمایا وے لئی نہ وے میں تینوں پہچان گئیاں، پتھر چکے این مار کے شیطان نو فرمایا میں پہچان گئیاں، دفع ہو جاؤ، جی اللہ دا حکم آیا ہے ایک پتر تے کی میرے 100 پتر بھی ہوندے میں رب دی راہ تے قربان کر دیندی۔ سجنا ادھر ایک پتر ٹوریا بی بی حاجرہ آندی ہے قربان کر دیندی، آ ویکھ لے کہ اے ماں کربلا دی تب دی شرح تے ماں بیٹھی آؤ۔ حضرات محترم جی دے کول اج پتر نے، شہزادہ علی اکبر ورگا بھی پتر ہے، شہزادہ علی اصغر ورگا بھی پتر ہے۔ سجنا میں بات نو سمیٹنا چاہنا تاکہ تواڈے دوواں دیاں گلاں پوریاں ہو جان، تواڈیاں فرمائشاں پوریاں ہو جان، ہو سکدا ہے تیری اکھ وچ اتھرو آ جان، بخشش دا سامان بن جائے۔ ایک حاجرہ جنے ایک پتر دیتا ہے، سجنا ادھر شہر بانو بھی خیمے وچ بہ کے اج اپنے ننے جے شہزادے علی اصغر نو اج زمین تے لیٹیاں سکی زبان کردیاں ویکھے، اوے ماں دیاں ایک واری چیخاں نکل گئیاں نہیں، آخر ماں ادھر تے دین دا ارادہ ہے، ادھر ماں نے دے چھڈے نہیں۔ حضرت پیاری بھی حضرت پیاری سیدہ شہر بانو کول شہزادہ علی اکبر، حضرت شہزادہ علی اکبر ٹرے نے
میدان کربلا بل گئے، جام شہادت نوش فرمائے۔ حضرت شہزادہ امام علی مقام امام حسین چل کے اپنے اڈ کنڈ پیچھے پنڈ بن کے پتر دے جسم دے لوتھڑیاں دی شہزادہ علی اکبر جوان پتر حضرت محترم پنڈ بن کے میرا امام لے کے آیا ہے۔ جدو خیمیاں دے قریب آیا ہے، میرے امام دے کنا بڑ کسے دے دردناک لہجے نال رون دی آواز پئی۔ میرا امام خیمیاں دے اندر آیا ہے، ویکھیا ننا جیا شہزادہ زمین تے لٹیا ہے، زمین تے لٹیا ایڑیاں رگڑدا پیا۔ حضرت بی بی شہر بانو نے شہزادہ امام علی مقام دے سامنے ہاتھ بندے نے عرض کیتی، وے شہزادیا ساری عمر بیت گئی ہے، مینو شیروان دی پوتیاں بادشاہ دیتیاں، وے سخیا میں اج تک کوئی تمنا نہیں کیتی، وے میں کدی کوئی فرمائش نہیں کیتی۔ سخیا چولی پھیلا کے بیٹھیاں میرے پتر دی سکی زبان، آخر ماں ویکھیا نہیں جاندا۔ حضرت امام علی مقام نے فرمایا، نی شہر بانو تیری ممتا نو سلام ہے، تیری ممتا نو سلام ہے، شہر بانو تیرا حوصلہ ہے، نہیں میں علی اکبر منگیا ہے تو انکار نہیں کیتا، نہیں میں علی اکبر جوان پتر منگیا تو انکار نہیں کیتا، علی اکبر دے چھڑیئی متھے وٹ نہیں پایا، نہیں اپنا شہر بانو تیری ممتا نو سلام ہے۔ حضرت بی بی شہر بانو نے عرض کیتی، شہزادیا میں واپس لے آن واسطے نہیں دیندی، تیرے رب دی راہ تے قربان کرنے واسطے پئی دینی ہوں۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حوصلہ دے کے فرمایا، نی شہر بانو کوئی ایسی فرمائش نہ کری، کربلا دی تب دی شرائی، بے شک سید آداں میرے بل ویخ میں کونا، علی دا جایاں فاطمہ دا پتراں، ایسی فرمائش نہ کری جڑی پوری نہ کر سکاں۔ عرض کیتی، وے شہزادیا شہزادہ ہیں پتر دی سکی زبان پئی وینیاں، آخر ماواں دے دل نرم ہوندے نہیں، شہزادیا پتر دی تڑپ نہیں ویکھی جاندی۔ امام الانبیاء نبی نے فرمایا، حضرت امام علی مقام نے فرمایا، شہر بانو کہنا کی جانی ہے، شہزادیا تھوڑی دیر پہلے تساں ویکھیا میرا پتر حرکت کردا سی، ہاتھ پیر ہل دے سن، زبان حرکت کر دی سی، شہزادہ ہن حرکت نہیں کردا، انج لگدا ہے جویں نے بولنا نہیں، انج لگدا ہے جویں گنگا ہو گیا ہے۔ فرمایا، نہیں شہر بانو خبردار انج دیاں گلاں نہ کر، تینوں حالے تک نہیں پتہ لگیا نی سید کدوں بول دے نے، شہزادیا کدوں بول دے نے۔ فرمایا، شہر بانو تو آخر مائیں تیری ممتا نو سلامی، پر ایک کد یاد رکھی، سید کدی حجرے آج بڑھ کے نہیں بولے، نہیں سید کدی اندر آج لک کے نہیں بولے، سید جدوں بول دینے نہیں ہمیشہ میدان آج جا کے بول دینے۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا۔ حضرت بی بی شہر بانو نے دونوں بچے قربان کر دیتے، حضرت امام علی مقام نے پتر قربان کر دیتے، سیدہ زینب دوویں پتر قربان، واپس نے پتر قربان کر دیتے۔ امام الانبیاء نبی دے غلاموں کیتے محرم شریف چ پروگرام ہویا، پھر تنوں شہداء کربلا دا ذکر سنایا جائے گا، لیکن میں گل سنا کے صرف ساتھی دی فرمائش پوری کر دیتی ہے۔ گل کرنا چاہنا، حضرت بی بی شہر بانو سارا کچھ قربان کیتا، امام علی مقام خود تیار ہوئے، جدو خود تیار ہو کے نکل لگے تے شہر بانو نے دامن پکڑ لیا۔ درد دل رکھنے والے لوگاں نال میری گل ہے، اگر اکھاں چ آنسو آ جان سمجھ لیں بخشش دا سامان ہے، نبی دی آل دی محبت اگر تیری آنکھ رو پئی سمجھ لی کہ جنت دا ٹکٹ مل جائے گا۔ محبت نہ، ذوق نہ، پیار نہ کھو، سبحان اللہ۔ حضرت امام علی مقام نے بی بی شہر بانو کو قریب آ کے اجازت منگی، فرمایا سارے قربان ہو گئے نے، نہیں شہر بانو علی دا پتر میں پیچھے رہ نہیں سکتا، میں جانا پیا، سر تے امامہ رکھے، ہاتھ میں تلوار حیدری پکڑی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حضرت امام علی مقام لگے ٹرن،
حضرت بی بی شہربانوں دامن پکڑے ہے حضرت محترم تڑپ کے عرض کر دیا شہزادیاں جاندی باری میری بھی گل سن لے فرمایا نی شہربانوں کی گل کرنی ہے تیرے حوصلے نو سلام آنا تیری ممتا نو میرا سلام ہے لکھاں باری سلام ہے نی پتر نبی دے دین تو قربان کر دیتے نہیں ہن مینوں جان دے میری باری آ گئی ہے بی بی شہربانوں انج دامن پکڑ کے فرمایا شہزادیاں ٹرتے جانا ہی مینوں پتہ ہے کربلا ول جڑا جاندا واپس نہیں آوندا پر شہزادیاں مینوں گل تے دس جاندی باری مینوں گل تے کوئی سمجھا جا عرض کی اپنے فرمایا شہزادیے کی کہنا چاہنی ہے سونیا وطن چھوڑیا تیری ذات دی خاطر وے ملک چھوڑیا تیری ذات دی خاطر گھر بار چھوڑیا تیری ذات دی خاطر وے میں علی اکبر دے چھڑیا نانے دے دین دی خاطر شہزادہ علی اصغر دے چھڑیا نانے دے دین دی خاطر وے میں گھر بار چھوڑ کے پردیسن ہو گئیاں شالا کوئی پردیسی نہ تھی وے اتے ککھ جنا تھی بھارے حضرت بی بی شہربانوں دامن پکڑ کے فرمایا شہزادیا ٹرتے جانئی وے منوں تے کچھ دس دے وے لوکاں دیاں اجڑن تھیاں جاندیاں وے لوکاں دیاں اجڑن تھیاں ٹر جاندیاں نی پیکے وے میں اجڑی کس پاسے جاواں وے نہ سورے رے نہ پیکے شہزادیا تمہیں ٹر چلے ہیں بچڑی اگے دے بیٹھیاں ہن میرے کل کی بچیا ہے وے لوکاں دیاں اجڑن تھیاں وے ٹر جاندیاں نی پیکے میں اجڑی کس پاسے جاواں وے نہ سورے رے نہ پیکے سجنا بچڑے قربان شوہر قربان کر دیتا ہے حوصلہ ویکھ بی بی شہربانوں دا ادھر بی بی ہاجرہ پتر تیار کر کے سرما لگا کے ٹوریا ہے راہ خدا تے قربان کرنے واسطے سجنا ایک ویلا آنا ہی تیرے تے ہو سکتا ہے آ جائے وہ ایک کشمیر پاکستان دی شار آ گئی خدا دی قسم کر کے آنا بچڑے قربان کرنے پہ گے تے کروا دیاں گے ایک کشمیر کدی جان نہیں دیں دے کشمیر کل بھی پاکستان دا بھی پاکستان دا ایک کشمیر ساڈا ہے جانا قربان کر دیاں گے امام الانبیاء نبی دے غلاموں اے جانا ہے یہ نہ کما واسطے نہیں امام الانبیاء نبی دے غلاموں اپنی سرحدی فارد کر داؤ اگر کوئی محمد دا غلام ٹر جائے ایک ایک لمحہ ایک ایک کھڑی حضرات محترم ہزار سال دی عبادت نالو افضلی ہوندی ہے حضرت امام الانبیاء نبی دے غلاموں اج پتر رائے خدا تے قربان کرنے واسطے دے چھڑے شیطان ٹریا تے اسماعیل کو لے آیا آ کے آندا اسماعیل پتہ ہی باپ کتھے لے کے پیا جاندا ہے حضرت اسماعیل نے فرمایا مینوں پتہ میرا باپ اج کسے ول مہمان بننے واسطے جاندا پیا آندا اسماعیل تینوں پتہ ہے تیرا باپ اج تیرے گلے تے چھری چلاون والا ہی ذبح ہو جائے گا آپ نے فرمایا دنیا دے کتیا مینوں دس کدی باپ بھی اپنے پتراں تے گلے دے چھریاں چلاوندے نہیں خبردار آندا اللہ دا حکم آ گیا پورا کر دینا ہی خلیل نے حضرت اسماعیل بھجدے چاہے پتھر اٹھا کے مار کے فرمایا لینا تینوں پہچان گیا میں او دنیا دیا کتیا خبردار کی جانا پیا میرا باپ اللہ دے حکم نال مینوں قربان کرنے والا ہے اوے دفاع ہو جا میری ایک جان تے کی اگر لکھاں جانا بھی ہوندیاں تے میں یار دے نا تو قربان کر دیندا ایسا وفادار پتر جناب ابراہیم علیہ السلام آئے حضرت محترم مناد مقام تے آئے حضرت اسماعیل مخاطب کر کے پتر دی وفاداری ویکھ پتر دی حلیمی ویکھ پتر دی جناب والا محبت ویکھ لے سجنا اتے ویکھن دی لوڑ کوئی نہیں اللہ دی رحمت دا وقت آ گیا برشن دا حضرت پیارے امام الانبیاء نبی دے غلاموں ساری محفل تساں سنیے توجہ نہ آخری بات سن لیا جے اے رب دیاں رحمتاں نہیں حضرت اسماعیل نے فرمایا بیٹا اسماعیل اللہ دی طرف حکم آیا اسماعیل نو قربان کر دے پترا تیری صلاح کیے عرض کیتی ابا جی ساتا جی دونی انشاءاللہ من الصابری جڑا حکم آیا پورا کرو میں ڈولاں گا نہیں پر ابا جی وصیت کرنا چاہنا اپنی اکھاں تے پٹی بن لیا جے میرے ہتھاں پیراں رسی پا لینا رسی پا کے جدوں منہ دے بل لٹایا پیارے اسماعیل نو لگے چھری چلان المختصر چھری چلدی نہیں چھری نو مخاطب کر کے فرمایا نہیں چھری چلدی نہیں اب آ جائیے ابراہیم اتلا جاندا نہ چلی میرے اسماعیل دا بال نہ ونگا کری تم سونیا تسی آندے ہو چل ہن دسو میں تواڈی مننا یا نیلی چھت والے دی مننا پیارے خلیل جی میں کیویں چلاں حضرت پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام آپ نے پتھر تے ماری پتھر دے ٹکڑے ہو گئے حضرت محترم مسمم ارادہ کیتا لگے چلان آواز آئی پیارے جبریل جلدی کر جنت وچوں دمبا لے کے چلا جا اسماعیل دا بال ونگا نہ ہوے دمبا ہیٹھا آیا این کھچیا پیارے اسماعیل نو
اسماعیل کھڑے مسکرا رہے نے، حضرت اسماعیل نے، حضرت محترم مسکرا رہے نے، حضرت ابراہیم علیہ السلام پڑھیا بسم اللہ اللہ اکبر، جبریل پڑھ دنے اللہ اکبر اللہ اکبر، اسماعیل نے پڑھیا دنے لا الہ الا اللہ واللہ اکبر، حضرت ابراہیم نے پٹی کھولی، سجے کھپے سجے ویکھیا اسماعیل کھڑے نے، اسماعیل کھڑے نے مسکرا رہے نے، آواز آئی اے پیارے خلیل جی اساں تہاڈا فدیہ قبول کر لیا ہے، ایتھے اساں اسماعیل بچا لیا ہے، اس تو اگے قربانیاں کربلا وچ ہونگیاں، اس قربانی دی تفسیر حسین بنے گا، اس قربانی دی تفسیر علی اکبر بنے گا، اس قربانی دی تفسیر بنے گا شہزادہ علی اصغر حضرت عباس بن گئے، ایک پیارے ابراہیم اسا قربانی قبول کر لئیے، اللہ نے قبول کر لئی، اللہ نے پیارے ابراہیم دی قربانی قبول کر لی، تو آٹی بیٹھی قربانی کر لی، رحمتیاں بارشاہ اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ تو آٹی بھی